بڑا ویر حاضری کر فرما رہے سی. اب میں بلا تخیر حضرت صاحب کے کو دعوت دینی ہے. آپ نے حضرت صاحب کو پتہ لگ جائے کہ آپ چک فتح والے بڑی محبت سے آپ کو سنتے ہیں. میں جب آیا تھا میں جب اس گاؤں میں انٹر ہوا تو مجھے بھائی نے کہا کہ ہم نے علامہ صاحب کو 2-3 گھنٹے سننا ہے. تو بڑی خوشی ہوئی اس بات کو سن کے. تو الحمدللہ مجھے بھی اعزاز ہوا کہ ہم نے علامہ قاری فضل حنان رضوی صاحب انہا دے نظر کرم تے الحمدللہ ہم نے بدر چیز نے حاضری دی. اب بلا تفصیل میں نے آپ کو دعوت دینی ہے. تسی نعرہ لگاؤ تو میں انشاءاللہ العزیز انہا دے دعوت دوں. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ حیدری. جناب قاری علامہ فضل حنان رضوی صاحب. الحمدللہ نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أشهد أن محمد عبده ورسوله الورى. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. صدق اللہ العظیم وبلغنا رسولہ النبی الکریم الامین الرؤوف الرحیم. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. ایک مرتبہ بڑی عقیدتنا، بڑی محبتنا، بڑی لجاجت مندینا بابا سے بلند پڑھو. صلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ. جی اینا بھی ٹائم نہیں ہویا کہ سارے درود نہ پڑھ سکو. بالکل ہے جی 12 توتے ٹائم نہیں ٹپیا. 12 توتے ٹائم ہو جائے گا نہ بندے بولن گے تو میں اسرار گلہ نہیں کراں گا. درود پاک پڑھن دی جدو واری آئے نا جڑا بندہ یہ عقیدہ لے کے بیٹھے ایسی پڑھنے ہیں تے سنین دے نانا سن دے نے. مہربانی بس مخاطب ہی ہو دینا ہوا گل ہی ہو دینا ہے. دوسرے بندے نہ گل کرن دی عادت نہ کدی کیتی ہے. جڑے درے مصطفیٰ دی بھیک لین واسطے آ کے بیٹھے نے انہاں یہ نہیں ویکھنا بازار چ بیٹھ کے پڑھنے اور سن دے نے کہ نہیں سن دے. تو قبر تے بھی جا کے پڑھیں گے تے سنین دے نانا سنے گا. اے جدا عقیدہ ہے وہ دا بہنا قبول ہے، وہ دا بولنا قبول ہے، وہ دا اٹھنا قبول ہے، وہ دا جانا قبول ہے. حجت الاسلام امام غزالی علیہ رحمہ آپ نے مکاشفۃ القلوب دے دیباجے جی کے واقعہ نقل فرمائے. فرماندے نے اللہ نے ایک ایسا فرشتہ پیدا کیتے ہیں.
اس پنڈ چ وسن والے ہو خدا تڑیاں نسلاں آباد رکھے میں نہ واقف نہیں نہ پنڈ دے نہ احباب دے دوستاں دے مزاج تو بالکل نہ واقف نہیں واقف ہاں طبیعت تو واقف ہاں محبت تو واقف ہاں ایک ایک چہرہ گلاب دے پھل وانگو کھلا اس گل دی عکاسی کردے پیا یہ بیٹھے ہی ہو نے راضی ہو بیٹھے نے جنہ تے مصطفیٰ راضی ہے مرتضیٰ راضی ہے حضور دی آل راضی ہے دوجی گل ہی کوئی نہیں ہوندی نہ ادھر ادھر دی گل سنا بولا بس یار دی گل سنا بولا آتے جڑے سنن بیٹھے ہو میں جو سنان واسطے آیا نا میں نے حکم کیتا ہے میرے سنگیاں کافی دنوں دا تے میں جو سنان واسطے آیا تو بس ویکھنا ہے وے سنان تو پہلا جڑی دعا حضور فرمایا کرتے سا میرے آقا فرماندے نے جڑا بندہ عبادت دعا دے شروع تو بھی میرے تے درود پڑھ لیندا ہے درمیان چ بھی درود پڑھ لیندا ہے آخر تے بھی درود پڑھ لیندا ہے او بندہ گمان کرے ہی نہ کہ دی دعا نہیں قبول ہو سکدی او دی دعا قابل قبول ہے جڑا دعا دے پہلا نہیں مصطفیٰ نے درود پڑھدا ہے آخر تے بھی درود پڑھدا ہے جڑا بندہ عقیدہ لے کے بیٹھے امام غزالی فرماندے میں اللہ نے ایک ایسا فرشتہ پیدا فرمایا توجہ فرمانا ایک ایسا فرشتہ پیدا فرمایا ہے ایک ایسا فرشتہ پیدا فرمایا ہے جدی حیت حدود و اربع اے وے حیت اے وے اتنا بڑا فرشتہ جدے پیر تحت صراط دیاں گہرائیاں تک جاندے نے تو دا سر اللہ دے عرش دیاں بلندیاں نو چھوندا ہے اتنا بڑا فرشتہ تو دے پر حضور فرماندے نے اللہ نے انہوں ہزارہ ان گنت پر عطا فرمائے نے تو اس فرشتے دی ڈیوٹی کی ہے لو جی سننا ذرا اس فرشتے دی ڈیوٹی ہے جدو کو حضور دا امتی حضور تے درود پڑھ دے نا فرشتہ اس پڑے ہوئے درود نو نور دے تھال چلے کے اللہ دی بارگاہ جاندر ہو جاتا ہے امتی تیرے مقدرہ تو قربان تیرے مقدرہ تو واری جدو کو نبی دا امتی نیکی کر دے نامہ اعمال چ جاندی ہے جدو حضور دا امتی تو نیکی کر میں نیکی کرا کوئی بزرگ نیکی کرے کوئی بچہ نیکی کرے کوئی بڑا نیکی کرے جدو بھی کوئی جتھے نیکی کرے گا نامہ اعمال چ جائے گی پر درود واحد نیکی اے نامہ اعمال چ بھی جاندی ہے تے نور دے تھال وچ بھی جاندی ہے نامہ اعمال چے بھی نور دے تھال فرشتہ لے کے اللہ دی بارگاہ مولا تیرے فلانے حبیب دے امتی نے درود پڑھی ہے اے او دا نام ہے اے او دے باپ دا نام ہے نہیں جی میں تارک صاحب خوش ہوئے نے جی میں سنگیب فرنٹ تے بیٹھے خوش ہوئے نے میں پھر رپیٹ کر دینا کوئی ایسی گل نہیں فرشتہ کہنا مولا تیرے حبیب دے فلانے امتی نے درود پڑھی ہے اے او دا نام ہے اے او دے باپ دا نام ہے اس پنڈ دے اس چوک سے بہ کے میں گل الحمدللہ دلیل نہ کروں گا بغیر دلیل تو گفتگو کرنے والا بندہ ذمہ دار ہی نہیں ہوندا اے فرشتہ کہندا مولا اے فلانا تیرے محبوب دا امتی ہے اے او دا نام ہے اے او دے باپ دا نام ہے اے او دا نام ہے او دے باپ دا نام ہے من ٹھر نہیں جاندا او درود تو پڑھنا پیا تے رب عزت تیرے پیو نوں عطا فرماندا ہے پیا تو پڑھنا ہے پیا تے رب عزتہ تیرے باپ نو عطا فرماندا ہے پیا عرض کر دے مولا اے تیرے حبیب دے فلانے امتی نے درود پڑھی ہے میرے مالک ایدی اے نیکی کیتی ہے تے ایدی جزا پوچھن آیا ایدی جزا توجہ میرے ول کرنا ایدی جزا پوچھن آیا اللہ کریم فرمائے گا فرشتے تینوں پتہ ہے نا میں اعلان کیتا ہے نا جیڑا میرا محبوب دا امتی ایک نیکی کرے تے 10 گنا زیادہ لکھ دے میرے ول کرنی ذرا مہربانی توجہ زیادہ ہوئے گی تو میں زیادہ خوشی ہوئے گی حضور اللہ کریم فرماندے فرشتے جدوں میں اعلان جو کیتا ہے جڑا میرے نبی دا میرے محبوب دا امتی ایک نیکی کرے 10 گنا زیادہ لکھ دے فرشتے تو 10 گنا لکھ دے فرشتہ عرض کردا مولا میں 10 گنا تے تاں لکھاں جے میں ایک گنا بھی جاندا ہوا مینوں تے ایک گنا دے ایڈا ایک گنا دا بھی نہیں پتا کریم فرمائے گا میرے تخت تھلے نور دا دریا موجہ ماردا ہی پیا اودے چوں گوتا زنی کر فرشتہ ڈوب جاندا ہے نور دے دریا وچ عرض کردے مولا ہن کی کراں فرمایا باہر آ جا باہر آ جاندا مولا ہن کی کراں فرمایا جڑے تینوں پر عطا کیتے نے نا پر انہاں پراں نوں جھاڑ او فرشتہ اپنے پراں نوں جھاڑدا ہے ان گنت نور دے موتی ڈگدے نے اللہ نظر ربوبیت پا کے انہاں نور دے موتیاں تو ایک ایک فرشتہ پیدا فرما دیندا ہے او ہنے پیدا ہونے والے فرشتے اکھاں دی پتلی کھول کے دیکھدے نے عرض کردے نے مولا رکوع والے فرشتے اپنی ڈیوٹی تے مگن سجود والے فرشتے اپنی ڈیوٹی تے مگن مولا ساڈی کی ڈیوٹی ہے آواز قدرت آئے گی فرشتے تہاڈی یہ ڈیوٹی ہے جس میرے یار دے غلام نے میرے یار دے درود پڑھے آئے ہوں تو لے کے قیامت دی صبح تک اودی بخشش دیاں دعاواں مانگدے رہو
جس میرے غلام محبوب دے غلام نے میرے نبی دے درود پڑھے سارے فرشتے تقریر دے شروع تو لے کے آخر تک گناہگار دا ہر لفظ تے پیر ہے جنہوں میری تقریر دے جملیاں تے خطاب تے معذور دیاں گلاں کوئی تکلیف ہوگے کوئی پریشانی ہوندہ ہی ہے نا ہر بندہ ایک مزاج دا نہیں ہوندہ الحمدللہ حافظ الحدیث دا پتر وہ پریشانی ہوگے اٹھ کے پوچھے وہ دی پریشانی دور کر کے جاؤں گے انشاءاللہ اور الحمدللہ ایک کے جملے تے گناہگار دا پیر ہے فقیر دا پیر ہے اللہ کریم فرماندہ ہے ہزارہ فرشتے میرے محبوب دے امتی واسطے دعا مانگتے ہیں میں کہا یار سمجھدار دوست بیٹھے ہو اور جیسے نبی دے امتی واسطے ہزارہ فرشتے جنہی بخشش دی دعا مانگتے ہیں انہوں دوزخ کے جا سکتا ہے جدو اے عقیدہ حضور نے عطا فرما جو دیتے ہیں جیڑا حضور تے درود پڑھے رب دا بھی پیارا ہے مصطفیٰ دا بھی پیارا ہے حضور فرما دے ایک دفعہ خلوص نیت نہ پڑھ کے دیکھتے تھی میں خود اپنے کرنا نہ وہ دا درود سماعت کرنا اتنی لمبی گل سنان دا مقصد دے رہا ایک مرتبہ سارے نہیں جے سارے بول جاندے تھے شاید میں لمبی گل چ نہ پیندا ایک مرتبہ بڑی عقیدت نہ جننے بیٹھے ہو بچے بوڑھے جوان اللہ سب نو حضور دے قدمین دا صدقہ عزت عطا فرمائے بڑی محبت نہ نجات مندی نے بابا دے بلند پڑھو صلی اللہ علیہ وسلم علیکہ یا آپ صاحب اسی اتنے تشریف لے آؤ اتنے تشریف لے آؤ جس بتا لے تلے بیٹھ میں نوری سونے لگ دے اتنے تشریف لے آؤ میں جب دو شیر پیش کر لگا میرے بھائی دا میں حکم بھی ہے تو میرے دل دی آرزو بھی ہے موضوع سخت کے قافلے پاک دا ہو رہے لیکن شیران دا آج میرا اپنا دل میں پیش کر کے بلا والد گرامی اکثر جدو آپ پیر خان جائے کرتے تھے ساڑھے حضور نباز قوم الحاج ابو داؤد محمد صادق قادری رضوی رحمت اللہ علیہ آپ حکم فرما کہ میرا والد گرامی نے حکم فرما دے سب یہ شیر سناؤ بس گئی تصور میں جب گلی مدینے کی بس گئی تصور میں جب گلی مدینے کی ہو گئی ہے کر بیٹھے حاضری مدینے کی آسمان کے تارے کیا چاند اور سورج بھی دے رہے ہیں دنیا کو روشنی مدینے کی پہلے لوگوں سے سنتے تھے اب خود بھی جا کے دیکھا ہے زندگی مدینے کی بندگی مدینے کی زندگی مدینے کی بندگی مدینے کی بس گئی تصور میں جب گلی مدینے کی ہو گئی ہے کر بیٹھے حاضری مدینے اللہ رب العزت یہ مدسنا تو بعد حضور تاجدار انبیاء راحت عاشقہ تاجدار حسینہ ماہ خوبہ سرور لالہ رخاب آپ دی جاتے اقدس تدرودہ نے پول نچھاور کرنے تو بعد آج دیئے عظیم الشان روحانی وجدانی محفل پاک اس جگہ تے رونق پذیرے میرے دیتاڑے سونے نبی پاک دے سونے غلامہ نے اس محفل پاک نو اس عظیم الشان محفل پاک نو سجایا انعقاد کیتا میرا کریم خالق مصطفیٰ دی کریمی دے صدقے سب دا آنا بیٹھنا اپنی پاک بارگاہ قبول و منظور فرمائے جتنے احباب نے میں ان ایک دا نام لوا تے وقت کافی درکار ہے تے نام نہ لیا جائے تے کوئی ناراض نہ ہوئے
پتہ ہونا چاہیے اسی نہ بھی نہ لواں گے یا نہ جاندے ہوواں گے جنہاں دا ذکر کرنے ہیں پہ وہ ناواں نو بھی جاندے نے تے طبیعتاں نو بھی جاندے نے سونے نوجوان ویر بھرا جنہاں بڑی عقیدت نہ بڑی محبت نہ اس محفل پاک دا اہتمام کیتا میرا مالک اس محفل پاک میں جتنے احباب آئے بیٹھے ہو اسٹیج تے پہلے بندے تو لے کے ہو آخری بندے تک جتنے بندے تشریف فرماؤ میرا مالک سب دین و دنیا دیاں برکتاں خیراں خوبیاں حفیظتاں بھلائیاں اور خیراں برکتاں نہ بالا مال فرمائے شر بولو آمین حضرات گرامی میرے نوجوانہ ویرہ نے بڑی محبت نہ بڑی لگن نہ حضور دے ذکر دا حضور دی آل دے ذکر دا اہتمام کیتا اور مجھ گناہگار مدعو کر کے حکم کیتا کہ تو حاضر ہونے تیرے کولوں اساں حضور دا تے حضور دے کرانے دا ذکر سننا ہے اور میں نے بڑی خوشی ہوئی اس پرفتن دور وچ جیڑا نبی پاک دا ذکر تے ہے عبادت ہے نا ہونا چاہیے کر دے بھی نہیں گلی گلی نگر نگر کوچا کوچا تھی انہاں دا ذکر کرنے واسطے محفل سجایا گیا جنہاں دا ذکر نبی پاک کر کے خوش ہو دے نے میرے طرف تک نہ ذرا گفتگو میں بھی کرن چسانی ہوئے گی تم سنن چسانی ہوئے گی میرے بھائی محمد طارق صاحب بڑی والانہ محبت رکھتے ہیں جنہاں دے پانجیاں نے دوستان نے احباب نے جتنے بھی حلقہ احباب ہیں سارے نے میرا مالک مصطفیٰ دے قدمین دا صدقہ سارے نوجوانوں نے جنہاں سجایا اس محفل نو ساؤنڈ والے پائی مووی والے پائی لنگر دا اہتمام کرنے والے آن والے پکان والے جنہاں جس طرح محفل پاک سے حصہ لیا بیٹھے میرا مالک سب نو قدمین مصطفیٰ دا صدقہ عزتہ عظمتہ خیرہ حفیظتہ عطا فرمائے حضرات گرامی میرے تو پہلے ماشاءاللہ حضرت صاحب خطاب فرما رہے اور مجھ ناچیز نو حکم فرمایا گیا جو موضوع سخن میرے ذمہ لگایا گیا اللہ رب العزت میں نو حق کہن دی سن سارے انوستے عمل کرنے دی اگے توفیق عطا فرمائے میرے نقیب محفل بھائی ماشاءاللہ وہ بھی بڑی محبت نہ حاضری پیش کر رہے شاہ رات خان حضرات جنہ حاضری اپنے رنگ چ نوکری پیش کی تھی میرا مالک انہاں دی نوکری پیش کرے تے میں بھی بالکل اس مائی طرح نوکری پیش کرن لگا ہاں جیڑی جناب یوسف دے خریداراں چ کھڑی ہو گئی سی پلے کچھ نہیں بلا شک و شبہ قبلہ کعبہ والد گرامی اللہ کریم انہاں دے درجات بلند فرمائے آپ دیاں کچھ سکھائیاں ہوئیاں گلاں پڑھائیاں ہوئیاں گلاں گوش گزار کر کے گل کمپلیٹ کریں گے وہ مائی جڑی حضرت یوسف علیہ السلام دے خریداراں چ کھڑی ہو گئی لے کے تھوڑا جا کوئی سادو سامان کوئی نہیں کوئی پیسہ کوئی نہیں کوئی روپیہ کوئی نہیں تے حضرت یوسف علیہ السلام دے خریداراں جے کھڑی ہو گئی تے پوچھن والے پوچھا اماں تیرے کو تے روپیہ کوئی نہیں تے بڑی بولی بھی لگ دی ہے بھائی کہنے لگی لوگو بھاویں پیسہ کوئی نہیں قیامت والے دن یوسف دے خریداراں جے نام دے آ جائے گا نا بلا شک و شبہ کو نیکیاں دا انبار نہیں کو نیکیاں دا جمع غفیر نہیں بلا شک و شبہ جنہ دا ذکر کر لگے ہیں قیامت والے دن انہاں دے منگ دیں جو چھڑا نام دے آ جائے گا اور یہ تقریر بلا تمید میں شروع کرنے لگا اللہ رب العزت پاک اور لاریب کلام دی آواز ہے خالق فرماندہ ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا خالق کریم دے پاک اور لاریب کلام دی آواز ہے بڑی مہربانی توجہ فرماؤ کہ میں بڑی جلدی نہ اپنی گفتگو معزز باپ ضمیر کو پیش کر کے گل کمپلیٹ کراں گا خالق فرماندہ ہے میرے کریم دے پاک اور لاریب کلام دی آواز ہے جس نبی دے قرآن اتریا وہ بھی لاریب ہے جیڑا قرآن اتریا وہ بھی لاریب ہے کریم دے قرآن پاک دی پاک آواز ہے خالق فرماندہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا کریم نے اپنے محبوب نو ایک گل کیتی ہے خالق فرماندہ میرے سونیا میں تیری پاک آل نو پاک کر دیتا ہے نپاکی نو دور کر دیتا ہے نپاکی نو دور کر دیتا ہے سادے دے لفظہ جے گناہگار ترجمہ تاڑے کے پیش کر دے پیا اللہ فرماندہ ہے میرے سونے مکی مدنی محبوب تیری جڑی آل ہے نا او دے تو نپاکی نو دور کر دیتا ہے اور تیری آل نو رب نے مزید پاک کر دیتا ہے مہربانی جڑے نہیں بولے میں سمجھا دینا خالق فرماندہ ہے میرے سونیاں میرے پیارے میرے مکی مدنی میرے ودو آدھے چہرے والیا ماں زاگ دے کاجل والیا اللہ مشرہ دے سینے والیا ید اللہ دے اتھا والیا میں تیری آل نو کنہ کو پاک کیتا ہے فرمایا ایدی تیادی گالی کو نہیں نہ کر سکتا پاک جنہ کو کیتا وہ بات دی گالے نپاکی نو دور کر دیتے ہیں نپاکی نو دور کر دیتا ہے بڑی مہربانی توجہ ادھر کرنا
ناپاکی نو دور کر دیتا ہے قرآن ہے. قرآن تے کوئی اعتراض نہیں کر سکتا. قرآن دی آیہ کریمہ دا ترجمہ ہے, ایک لفظ دا ترجمہ ہے. اللہ فرماندا ہے وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا, خوب پاک کیتا ہے, ناپاکی نو دور کر دیتا ہے. مہربانی جی اے گل سمجھ گئے, پورا مجمع جتنے بندار جب آپ بیٹھے ہو میں نو پتہ لگ جائے گا, بینڈ دا بول پہ جائے گا انشاءاللہ اگر اس گل دی حق ادا کر کے بولے. خالق فرماتا ہے میں ناپاکی نو دور کر دیتا ہے, ناپاکی نو دور کر دیتا ہے, دور کر دیتا ہے. مولا کنا کو دور کر دیتا ہے؟ فرمایا میرے کی پوچھ دے ہو, میرے یار کو نہیں پوچھو. مہربانی جڑا مصطفیٰ دے شہزادیاں دا صدقہ کھاندا بندہ بولے گا, جدا اے عقیدہ ہے, جدا اے عقیدہ ہے کہ وہ ٹاواں ٹاواں نو اپنے نو خاصا نو دے دے نہیں. رب کعبہ دی قسم اوے اوتے کو منگل والا کافر دا پتر بھی آ جائے تے مصطفیٰ دی یار نو مار دے دے. جدا عقیدہ ہے میری نسل نو اللہ حضور دی یاد دا صدقہ دیتا ہے اور میں نبی دی یاد دا صدقہ کھانا وا, اور جدے پپڑے سلامت نے تڑپ کے وہ دینا سبحان اللہ. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ رسالت, تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت. جی میں جڑی گل سمجھانا چاہنا, اللہ فرماندا ہے ناپاکی نو دور کر دیتا ہے. قرآن فرماندا ہے, اللہ فرماندا ہے ناپاکی نو دور کر دیتا ہے. کنا کو دور کیتا ہے؟ لو جی جڑے سمجھن انہاں دی عظمت نو گناہگار دا سلام ہے, تو ہاتھاں نال سلوٹ اس بندے نو جڑا بندہ گل سمجھے. اللہ فرماندا ہے ناپاکی نو دور کر دیتا ہے, ناپاکی نو دور کر دیتا ہے. کنا کو دور کرتے ہیں؟ توجہ, اے لفظ دور نو ایتھے ہی رکھنا. میرے نبی دی بارگاہ دے آخر تے حضرت آدم علیہ السلام کو کسی نے پوچھا, ابا جی آدم علیہ السلام قیامت کدوں ہونی ہے؟ فرمایا قریب ہے. نبی دی زبان تے حق بول دے, نبی اونی دیر تک نہیں بول دا جنہیں دیر تک خدا حکم نہ فرمائے. حضرت موسیٰ کو پوچھیا اے کلیم اللہ قیامت کدوں ہونی؟ فرمایا قریب ہے. ابراہیم خلیل اللہ کو پوچھیا قیامت کدوں ہونی؟ فرمایا قریب ہے. سارے نبیوں دی زبانہ تے حق بول دے, خدا بول دے, حق بول دے, حق بول دے, حق بول دے. میرے تے تیرے سونے نبی دی پاک بارگاہ صحابی حضور دا نبی دی بارگاہ جے بیٹھا, سوڑیا قیامت کدوں ہونی ہے؟ فرمایا قریب ہے. آدم علیہ السلام تو لے کے مصطفیٰ تک ہر نبی کو اور صحابی پوچھنا رہا قیامت کدوں ہونی؟ فرمایا قریب ہے. قیامت کدوں ہونی؟ فرمایا قریب ہے. اور جیسے رب دا قریب ہے نہ دور ہے, اگر تک قیامت نہیں آئی تیرا سمجھ کے بولے دعا تھا سلام ہے. اور جیسے رب دا قریب ہے نہ دور ہے, اور اس رب دا دور کی جا کو دور ہوئے گا. نعرہ رسالت, نعرہ رسالت, عظمت و شان مصطفیٰ, شان اہل بیت, شان اہل بیت, تاجدار ختم نبوت. میں جیسے رب دا قریب ہے نہ دور ہے, قیامت نہیں ہے دیتا کہ حضور بھی فرمایا قریب ہے, قریب ہے, قریب ہے. رب فرمانا ناپاکی نو دور کر دیتے ہیں. بولو نا یار, دب کے بولو سبحان اللہ. ناپاکی نو دور کر دیتے ہیں, دور کر دیتے ہیں. کنہ کو پاک کیتا ہے؟ میرے دل تیرے سونے نبی علی دا ہاتھ پڑھ کے فرمانے نے, علی ایک تو تے ایک میں غسل جنابت دی حالت میں بھی, اور جنہیں تے غسل فرض ہویا ہے مسیح سے نہیں بن سکتا. حضور فرمانے نے علی ایک تو تے ایک میں غسل جنابت دی حالت میں بھی مسجد جا بھی سکنے ہیں, مسجد جو آ بھی سکنے ہیں. ایک علی تو تے ایک میں, اے ہمیں بس برابر زبانہ کڑ کے مولوی نو ٹائم کوئی نہیں نبی دی حالت تنقید کرنا. حضور امام الانبیاء تاجدار مدینہ, انہاں دی پاکی دا اندازہ کون کر سکتا ہے؟ سیدہ طیبہ طاہرہ مخدومہ کائنات ملکہ تطہیر, رمضان دا مہینہ روزے دی حالت وچ, اوے امام حسن دی ولادت ہوندی ہے بھئی, اوے انہاں دی پاکی دا اندازہ کون کر سکتا ہے؟ ظہر ویلے جدا پتر حسین ہوندا ہے پیا تے عصر دی نماز مسلط ہوندی ہے بھئی, اوے او دی پاکی دا اندازہ کون کر سکتا ہے؟ او جدی نہ نماز چھٹدی ہے نہ روزہ ٹکدا ہے, اوے انہاں دی پاکی دا اندازہ کون کر سکتا ہے؟ نعرہ تکبیر, نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ حیدری, نعرہ غوثیہ. اللہ
خواجہ قطب فرید. میرے نبی فرمانے نے لوگوں اپنی اولاد نو 3 چیزاں سکھاؤ. میرے نبی نے فرمایا اپنی اولاد نو جیڑی جگہ تے جیڑی مسجد جیڑے پروگرام تے جیڑی محفل تے جس جگہ تے نبی دی یاد تے تنقید ہوئے سمجھی بندہ بندے دا پتر نہیں. کہو بے شک اوے حضور نبیوں نے امام جی دی خاطر نمازاں دے سجدے لمبے کیتے اور جنہ دی خاطر جمعے دے خطبے چھوڑے اسی صحابہ دی عظمت تو جانا قربان کرنے ہیں. او انسان دا پتر ہی نہیں. سن لو میرا اعلان جڑا کسی صحابی دی توہین کرے او انسان دا پتر نہیں تو جڑا نبی دی آل دی توہین کرے اونوں کہڑے کھاتے تے شکار کرو گے. جڑا حضور دی آل دی توہین کرے میرے نبی فرماندے نے میری آل نو اپنی اولاد نو 3 چیزاں سکھاؤ. کی حب نبی کو اپنے نبی دی محبت سکھاؤ. دوجی گل حضور فرماندے نے لوگو اے یاد رکھنا مہربانی یاد رکھن والی گل ہے. میرے نبی فرماندے نے اپنی اولاد نو 3 چیزاں سکھاؤ. 3 حضور کیڑیاں فرمایا اپنے نبی دی محبت سکھاؤ. دوجا جملے تے بولو گے سبحان اللہ سے میں پیش کر دینا. قیمتی جملے ہیں انہیں بولنے جدہ بولنا سبارگاہ جے قبول ہے جدہ ہاتھ اٹھنا سبارگاہ جے قبول ہے جدہ درے زہرہ دے ٹکڑے کھاندہ بندہ بولے گا. حضور فرماندے نے لوگوں اپنی چیزاں سکھاؤ. ایک اپنے نبی دی محبت سکھاؤ تجھے اپنے نبی دی آل دی محبت سکھاؤ. حضور فرماندے نے تجھے اپنے نبی دی آل دی محبت سکھاؤ تے تیجی قرآن دی تلاوت کرنا سکھاؤ. حدیث پڑھی لمحہ انہی نازل ہویا جملہ حدیث پڑھی حضور امام الانبیاء نے حضور نے فرمایا اپنے نبی دی محبت میری آپ دی محبت سکھاؤ. کہ قرآن دا ذکر کیوں فرمایا قرآن پڑھنا سکھاؤ. ایدہ ذکر تاں کیتے ہیں نبی فرمانے لوگوں تیڑے دے 2 چیزاں چھوڑ کے جا رہے ہیں. تو ایک اپنی اہل بیت ایک قرآن. وہ جی اہل بیت دی سمجھ نہ آئے تو قرآن کو لو پوچھ لئی. جے قرآن دی سمجھ نہ آئے تو میرے حسن حسین کو لو پوچھ لئی. قرآن دی سمجھ نہ آئے تو اہل بیت کو لو تو جے اہل بیت دی سمجھ نہ آئے تو قرآن کو لو. آلی ہے کون آلہ ہے کون توجہ میرا کرنا ذرا. آلی ہے کون آلہ ہے کون در زہرہ پہ دیکھ سوالی ہے کون. نہیں بولے مہربانی میں انہی دیر تک آگے نہیں چلنا. اے شیر نہیں ہے نیرے شیر نہیں تیرے میرے عقیدے دی عکاسی کر دینے. اور خدا جسے اوجے کمال دیتا ہے اسے بطول کی چوکھٹ پہ ڈال دیتا ہے. جنہا اس چوکھٹ پہ چکے ہیں اس جملے دے بولے گا آلہ ہے کون آلی ہے کون تیرے زہرہ پہ دیکھ سوالی ہے کون. علی کا نعرہ نگاہ لگا کے دیکھ آس پاس اور چہرے بتا اٹھیں گے حلالی ہے کون. نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تکبیر نعرہ حیدری نعرہ غوثیہ. اللہ محمد 4 یار حاجی خواجہ قطب فرید یا فرید حق فرید. بولو بابا فرید دے قریب بیٹھے میں بتانے تو دورو آیا جنہاں نے فرید دی نگاہ بولے اللہ محمد 4 یار حاجی خواجہ قطب فرید. سبحان اللہ سلامت رہو صدا بابا فرید دا کرم دے آڈے دے بسے بھائی ماشاءاللہ. بابا فرید نعرے دی برکت دے گلاب دے پھلا میں مکلے چیرے ہیں جب کئی بندے قسم کھا کے آئے نے میں وجہ نہیں بولنا تے نہ بول بھائی اے بول دے ہو نے جنہوں اس کرم تو اس بوگے تو کرم دی بھیک مل دیئے. اور بندہ کسی تماشے والی جگہ دے کھڑوتا ہے اوتھے نہیں بول سکتا. اپنے آپ کو خوش قسمت سمجھ اس ذکر چی آگے بولنا ہونے میں حق ادا کرنا ہونے میں. اے نبی دی آل دی محبت اے اپنے دی وراثت جو نہیں مل دی اے اممہ دی شرافت میں جو مل دی ہے. سینہ تان کے ہاتھ اٹھا کے کہہ سکتے ہو اے بابا وراثت میں جائیداد مل جائے گی وراثت میں پہلی بننا مل جائے گا وراثت میں کوٹھی مل جائے گی وراثت میں مکان مل جائے گا. پر نبی دی آل دی محبت ایسی ہے اے ابے دی وراثت جو نہیں مل دی. اے ماں شریف ہوئے تے پتر علی تے نبی کردہ ہے.
بڑے سکیل نے. کئی آکر جی ویکو جی حضور کی سنتوں کی بات کرو, میٹھی میٹھی سنتوں کی بات کرو. میں کہا سونا ہے جی مسواک نبی دی سنت ہے تے حسن حسین نہ پیار کرنا بھی نبی دی سنت ہے. اے جی جملہ سونا لگا بولے سبحان اللہ. سانو وہ مولوی نہیں چاہیے, سانو وہ امام نہیں چاہیے جڑا نبی دی آل دی محبت نہ سکھائے. چلے چ پوے ایسا مولوی, چلے چ پوے ایسی امامت, چلے چ پوے ایسی خطابت, اور جڑا جے نبی دی آل دا پیار نہیں. اور ساڈا دامن جے اس تو سوا کچھ نہیں, نہ نیکیاں نے, نہ نیکیاں نے, نہ نیکیاں دے جمے غفیرے. اور ساڈے دامن جے ایک کوئی گل ہے, نبی دی آل دا پیار ہے, مصطفیٰ دے صحابہ دا پیار ہے. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ رسالت, عظمت و شان مصطفیٰ, عظمت و شان مصطفیٰ, شان اہل بیت, شان اہل بیت. ہن ویکھیے رب نے کنا کو پاک کیتا ہے, کنا کو پاک کیتا ہے, کنا کو پاک کیتا ہے. گل سیدہ طیبہ طاہرہ دی کرنی ہے, لیکن گل مولا علی دی شروع کر دینے ہیں. مولا علی پاک دے منن والے بیٹھے ہو یار, وہ بھی ویکھیا جے کتھے ہاتھ کڈ کے کیویں بولدے نے. تے علی جنہاں دا پیر ہے, اج نہیں بولنا تے کدوں بولنا ہے؟ اس زبان دا کی فائدہ جڑی چوکاں چ گلاں کینچی وانگوں کرے چلے. تے علی پاک دے ذکر دے ایڈی بٹھی آواز نہ سبحان اللہ. میں اگے گل کیتی ہے, بندہ نہیں چاہیدا جدے دامن چ علی پاک دا, علی دے گھرانے دا پیار نہیں چاہیدا ایسا بندہ. ہن بندے میں ویکھنا میں چہرے بھی پڑھنا پیا. ہن او بولے گا جدے تے اللہ دا کرم, مصطفیٰ دا کرم, مرتضیٰ دا کرم, تے مرتضیٰ دی آل دا کرم چلدا ہی پیا. بس مہربانی راضی ہے, خدا دے تے راضی ہو گئے. رب نے کتنا بھی پاک کیتا ہے. مولا علی مشکل کشا کرم اللہ باجا الکریم, اللہ نے وکھرا منفرد مقام اور مرتبہ عطا کیتا ہے. ولادت ہوئی نا تے حضور نے ہتھاں تے اٹھا لیا. میرے سونے نبی تو نہ توجہ میرے کرنا, حضور نے ہتھاں تے اٹھا کے نا میرے آقا نے اپنی زبان چوسن واسطے علی دے منہ چ گٹی دتی, اپنی زبان علی دے منہ چ دے دتی. توجہ میرے بل کرنا, جڑی میں گل پیش کرنے لگا. رب نے کنا کو پاک کیتا ہے, کنا کو پاک کیتا ہے. حضور امام الانبیاء نے علی نو ہتھاں تے لے کے میرے کریم نبی نے علی نو زندگی دا پہلا غسل مصطفیٰ نے دیتا. حضور غسل دے کے سینے لا کے تے رو لگ پے. صحابہ پوچھے یا نبی اللہ کی؟ فرمایا علی نو زندگی دا پہلا غسل میں دیتا ہے تے میری زندگی دا آخری غسل علی مینوں دے گا. اتنے کمال, اتنے مقام و مرتبے. تے ہن حد کس کمال دی ہے. حضور امام الانبیاء علیہ السلام نے جدو نکاح مولا علی پاک دا سیدہ طیبہ طاہرہ لطایا ہو گیا نا. توجہ میرے بل کرنا, میں جملہ پیش کر لگا ایک. تے اچھا ایک معمولی رشتہ نہیں, معمولی مصطفیٰ کریم علیہ السلام دماد نہیں ملیا. وہ جے دلہن مصطفیٰ دے کر دیئے, توجہ ہے اے بزرگاں دی توجہ لمن, جے دلہن مصطفیٰ دے کر دیئے تے دولہ بھی کوئی عام نہیں, دولہ بھی خدا دے کر دائے. نہیں بولے یار, نہیں بولے, میں ٹیلر لا دیتا ہے. اجے ایک جوسی نہیں چلے گی مہربانی. اجے تے تسی 2 گھنٹے سنن دا ارادہ رکھ دے, میں تے 2 گھنٹے جے کمپلیٹ کر دینا مہربانی تیری. او جے دلہن مصطفیٰ دے کر دیے تے دولہ بھی خدا دے کر دے. او بابا جدو میرے تے تیرے سونے نبی پاک نے دادی تے ہو گئی. حضور خود خریدار بن کے بازار وچ سیدہ طیبہ طاہرہ دا جوڑا خریدن گئے. دکاندار بڑا خوش ہویا کہ حضور میرے گھر تشریف لے آئے, اب میری دکان دے تشریف لے آئے. میرے آقا نے اپنی پسند دا جوڑا خرید دیا. خرید کے حضور نے تہ لا کے پکڑ لیا. حضور کر لے کے فرمایا لے بیٹی فاطمہ, تیری اپنی پسند دا جوڑا تیری شادی واسطے میں لے کے آیا. توجہ میرے بل کرنا ذرا, گل جے تے پلے بن لئی مہربانی. جڑا اجے بھی چودھری بن کے آیا, پگ بن کے آیا, میں ہاتھ جوڑ کر کراں گا بھائی. اس نبی پاک دی آل دے پاک ذکر وچ کوئی چندراہٹ نہیں, کوئی ایسا معاملہ نہیں, کوئی عہدہ نہیں, کوئی دنیا داری نہیں. خالصتاً اس قریب گھرانے دا ذکر کرنے ہیں پہ. نہ کچھ لالچ لے کے آئے, نہ کچھ منگن آئے, نہ کوئی گل کرنا آیا. اور رزق دیتے ہیں, مال دیتے ہیں, حسرت دل نکال دیتے ہیں. اور ہم کسی اور سے کیوں مانگے, ہمیں تو زہرا کے لال دیتے ہیں. جنہوں مل دیا بولے گا سبحان اللہ. جنہوں مصطفیٰ دی آل عطا کر دیئے, میں شعر رپیٹ کرنے لگا, جنہوں عقیدہ بندہ بولے گا. رزق دیتے ہیں, مال دیتے
حسرت دل نکال دیتے ہیں. ہم کسی اور سے ارے بابا کیوں مانگے, ہمیں تو زہرا کے لال دیتے ہیں. حضور امام الانبیاء تاجدار مدینہ خریدار بن کے دکان تک جوڑا خرید کے لے گھر لے کے توجہ سیدہ طیبہ طاہرہ نے جوڑا پکڑیا چم کے رکھیا. تھوڑی دیر گزری دروازے تے دستک ہوئی. توجہ میرے کرنا بھائی, دروازے تے دستک ہوئی, آواز آئی اے اہل بیت محمد صلی اللہ علیہ وسلم. توجہ میرے ول کرنا ذرا مہربانی تیری. اہل بیت محمد میری بیٹی دی شادی ہے, کوئی استعمال شدہ جوڑا عطا کر دیو. بندہ سی سوالی سی, منگتا مانگت بن کے آیا, کمی بن کے آیا, گدھا بن کے آیا. انہیں پتا سی اس بوے تے آ کے منگتا بن کے ہونا کسی مولوی دی نہیں جبریل دی سنت ہے. اور جنہوں سمجھ آئیے بولے بابا بولے, جنہوں سمجھ آئیے اس بوے تو منگنا اور کسی مولوی ملوانے دی سنت نہیں ہے. اس دروازے تو منگنا نوریاں دے سردار اور حضرت جبریل امین دی سنت ہے. اس گل تے لذت ایمان دی چاش بھی محسوس ہوئی ہے. وہ بندہ بولے گا اتھے بھی دنیا تے بھی قبر تے بھی حشر تے بھی اوے نبی پاک دے پاک بوے تو منگنا. اوے کسے مولوی دی سنت نہیں, کسے دنیا دار دی سنت نہیں, نوریاں دے سردار جبریل امین دی سنت ہے. دروازے دستک دی بیٹی دی شادی سیدہ اٹھی, پرانا جوڑا لگیاں دین, نال دل چ خیال آیا میرے رسول کریم اللہ کریم فرماتا ہے انی دیر تک تسی نیکی نو نہیں پا سکتے جنی دیر تک اپنی پسندیدہ چیز دی راہ تے خرچ نہ کرو. سیدہ فرمانی ہے میری پسندیدہ چیز تے وہی جڑی بابا لے کے آئے نے. فوراً دل چ خیال آیا کیاں اندر او نواں جوڑا جڑا رسول کریم لے کے آئے سا. توجہ میرے ول رکھنا مہربانی, گل ضائع نہ جائے, توجہ تے رکھنا. حضور امام الانبیاء دی شہزادی دل چ خیال ہے میرے ول دیکھو جوانا پائی, میرے ول دیکھ میں گل رہ جائے گی پیچھے. حضور امام الانبیاء دی شہزادی ملکہ تطہیر سیدہ طیبہ طاہرہ مخدومہ کائنات سیدہ فاطمہ کے لیے میرے دل سے خیال آیا میں پرانا جوڑا دیا تے نیکی نہیں پا سکتی. فوراً نواں جوڑا نواں جڑا حضور لے آ کے دیتا ہے فوراً پکڑیا لے آ کے دروازے تے خادمہ نو بھیجیا, فرمایا جا یہی دے یا. وہ جوڑا لے کے گیا ہے, رب نو مصطفیٰ دی شہزادی دے کمال رحمت آ گئی ہے. فرمایا جبریل حکم رب چلی, فرمایا چل جنت وچوں جنتی جوڑا لے کے آ. جبریل حکم تمیل ہو گئی, لے کے جنتی جوڑا سیدہ دے دروازے تے آ گئی. تیری بیٹی دی شادی ہوئے یا میری بیٹی دی شادی ہوئے, ایک ریت ہے شادی والے دن پہلے دن دا جوڑا سسرال والوں آندا ہے. جی سسرال والوں آندا ہے جڑا سمجھے دی ماں دی عظمت نو گناہگار دا سلام ہے. اے میں جملہ پیش کر کے اپنے موضوع سونے والی آن لگا. تیری بیٹی دی شادی ہوئے میری بیٹی دی شادی ہوئے, ایک ریت رواج ہے. شادی والے دن پہلا جوڑا فریدا اور سسرال والوں آندا ہے. اوے علی آیا ہوندا کسے بندے دے گھر, علی آیا ہوندا کسے بندے دے گھر, او جوڑا بندہ لے کے آندا. علی آیا ہی خدا دے گھر ہے, او پہلے دن دا جوڑا تے خدا نال بندا ہے نا. تکبیر, نعرہ رسالت, نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ حیدری, نعرہ غوثیہ. اور نبیوں دے امام نہ محبت کرنے والے میرے کریم آقا دے خاندان دے گدھا دے سوالی بن کے آن والے ہو. آؤ سنو اللہ کریم نے اس گھرانے نو کیسا کرم عطا فرمائے نے, کیسی رحمت عطا فرمائی ہے. آ سن تیرے تے میرے پاک امام الانبیاء دی پاک بارگاہ وچ حضرت عثمان ابن عفان نبیوں دے امام دا غلام, یا نبی اللہ یا حبیب اللہ, اج عثمان دے دل دی ایک آرزو ہے, ایک تمنا ہے. حضور فرمانے نے کیڑی عثمان؟ عرض کیتی یا نبی اللہ اج میرا دل کردا ہے اج تسی میرے گھر دعوت تشریف لے کے آؤ. یار جدے دل دی تمنا جدے دل دی آرزو ہے حضور دے قدمہ دا پھیرا میرے گھر بھی پہ جائے, اسی بھی نبیوں دے امام دے قدمہ دا پھیرا اپنے گھر وچ پا لیے. اس آواز نہ اس محبت نے اس جگہ تے بہ کے اس زمین تے بہ کے اس بازار تے بہ کے انہاں تے کہہ سکدے ہیں نا کدی آ غریباں دے محلے یا رسول اللہ. اوے اوتھے نہیں ویکھیا جاندا یہ آواز بڑی پیاری, یہ گلا بڑا سوز والا, یہ ترنم بڑا سوز والا. اوے نانا تیرے منگن سے کمی ہو سکتی ہے, انہاں دی
عطا च कमी नहीं हो सकती और जिदे दिल दी आरज़ू है जिदे दिल दी सदा है हजूर नवाजदे ने करम नवाजी फरमांदे ने लजपाली फरमांदे ने ओ बंदा नबी दा गधा बन के सनाखा बन के हाथ उठा के उस बूहे तू करम दी भीख मंग के बोलेगा और दिल जिदे दिल दी सदा है हजूर सुनदे ने करम नवाजी फरमांदे ने ओ बंदा पढ़ेगा कदी आ गरीबां दे मोहल्ले या ना पिंड के बसन वाले इंज नहीं इंज मोहब्बत इज़हार नहीं और मैं पहला अर्ज की है और खालिसतन खलूस ना अदब ना प्यार ना पढ़ना तेरा काम है नवाजना अमीना दिल दा काम है पढ़ के वेख दे सही की पता किदे मुंह च निकली आवाज कबूल हो जाए नबियां दी इमाम दे करम दी नजर रहमत हो जाए एक मर्तबा सनाखा बन के गधा बन के उस करीम दे बूवे ते गधा सवाली बन के एक मर्तबा पढ़ो दे सही कदी आ पिछले भी पढ़ो और जिन्ना दे बूवे हजूर दी तांग रख दे ने और जिन्ना दे दिल दे बूवे तांग रख दे ने और जिन्ना दे नैना दे बूवे तांग रख दे ने ओ पढ़ो हजूर दी बारगाह दे कदी आ गरीबां दे मोहल्ले या चुक लो हाथ चुक के हजूर दे बूवे ते गधा बन के हाथ ला के पढ़ो कदी आ गरीबां दे मोहल्ले या अरशद साहब तुसी भी हाथ चुको वरना को बंदा कह सकदा नाल आया बंदा ओदे हाथ थल्ले इन्हां दे हाथ उत्ते हाथों दे उत्ते ने जिन्नू गुंबद खजरा तू करम दी भीख मिलनी है हाथों दे उत्ते ने जिन्नू असले ने करीम अता कर देने कदी आ गरीबां दे मोहल्ले या रसूल सलामत रहो पढ़ो कदी आ गरीबां दे मोहल्ले या रसूल मन ठार दिता तुसा रब्बे काबा दी कसम तबीयत राजी हो गई है हुन जेड़े रब नू राजी करना चाहंदे रसूल करीम नू राजी करना चाहंदे आखिरी मर्तबा जेड़े फिफड़े सलामत ने बुजुर्गां नू माफी जेड़े जवान हो अल्लाह दी अकबर दे नाल हिंद सदका ओदी जवानी सलामत रखे नबी दे घराने दे सदका ओदी जवानी सलामत होवे एक मर्तबा गधा बन के हाथ उठा के पढ़ दियो कदी आ गरीबां दे मोहल्ले या रसूल अल्लाह सा कदू दे ने मल्ले या रसूल अल्लाह कदी आ ए सोनिया वो दुआ दे चेहरे वाले हो अलम नशरा दे सीने वाले हो ए माज़ाग दे काजल वाले हो असा ते नैना दे बूवे खोले ने असा ते दिल दे बूवे खोले ने साडे मंगन च कमी हो सकदी है सोनिया साडे प्यार च कमी हो सकदी है साडी अकीदत च कमी नहीं साडे इश्क च कमी नहीं साडे प्यार विच सोनिया तेरी रहमत तेरा कमाल चाहिए और जिन्नू जिन्ना मिलिया उन्नी आवाज ना अजे जिदी तबीयत अजे भी चुप है ओए कबूलियत दा वेलो नबियां दी मोहम्मदी महफिल नबी दे खानदान दा जिक्र जिन्ना करम चाहिए खुदा करीम जेड़ा बीमार है ए जिक्र दे बदले मुझे समेत बीमारी दूर कर दे जेड़ा परेशान है सजदा पाक दे पुत्रां दा सदका ओदी परेशानी दूर कर दे मौला तेरे महबूब दा जिक्र तेरे महबूब दी औल दा जिक्र करन बैठे ने और आशा लाई बैठे ने उम्मीदां लाई बैठे ने और यक जुबान हो के कहंदे ने कदी आ गरीबां दे मोहल्ले या रसूल अल्लाह कदी आ गरीबां दे मोहल्ले हज़रत उस्मान गनी रज़ी अल्लाह ताला अन्हु नबियां दी मोहम्मदी बारगाह जादर ने या नबी अल्लाह या हबीब अल्लाह फिदा कबी उम्मी या नबी अल्लाह हजूर मेरे मां बाप तेरे कदमों तू कुर्बान व दुआ दी चिरे वालियो मां साग दे खाजल वालियो हजूर अज मेरे दिल दी तमन्ना है अज मेरे दिल दी आरज़ू है अज मेरे घर दावत तशरीफ लेके आओ हजूर मैं जदों को दावत देंदा सी नबियां दे इमाम कबूल फरमा लेंदे सा हजूर फरमांदे ने ठीक है उस्मान दावत कबूल कीती चलने आ तेरे नाल
جملے تے فدا ہو کے جلے دل دی آرزو میں حضور دے قدمہ دا پھیرا میرے گھر بھی پہ جائے اور رب کعبہ دی قسم وہ یہ نہیں ویندے یہ دا گھر بڑا عالی شان ہے تے پھیر جانا ہے وہ یہ نہیں ویندے یہ دی کوٹھی بڑی آلہ تے پھیر جانا ہے وہ کرم کمان تے آ جائیں تے ککھاں دی کلی جائے تشریف لے کے آ جانے سلامت رہو آباد رہو جنہاں دا نا نہیں لکھیا سوڑا لینا کی نا ماشاءاللہ حضور دے یار دے نا دا سوڑ لگیا بھائی ہاں سنیاں یارے غار دے نا دے بولو دل کے سبحان اللہ متا سویرے کہہ دے کو جی مرید کے دلاما صاحب بلائے کہ ساری رات نبی دی یاد دا ذکر کر دے یاد دا صحابہ دا ذکر ہی نہیں کیتا میں کہا پیر دی ٹھوکا دا تیری سوچ ہوئے اے نبی علالی حضور دے غلام دا علالی ہوتا ہی ہوئے اور جڑا نبی دے گھر والے دا بھی نوکر ہے نبی دے دار والے دا بھی نوکر ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت تاجدار ختم نبوت مصطفیٰ کا ہم سفر ابو بکر مصطفیٰ کا ہم سفر مصطفیٰ کا ہم سفر مصطفیٰ کا ہم سفر ایتھے اطراف کے نبی دے غلام دا نام ہے سفر ابو بکر مصطفیٰ کا ہم سفر مصطفیٰ کا ہم سفر مصطفیٰ کا ہم سفر نعرہ تحقیق حق جاریہ نعرہ تحقیق حق جاریہ نعرہ حیدری نعرہ حیدری نعرہ توسیہ حضرت علامہ فضلہ نجوی صاحب لو جی من ٹھر گیا محفل قبول ہوگی انشاءاللہ جیسے محفل نبی دی آل دا ذکر نبی دے کرانے دا ذکر نبی دے صاحب دا ذکر کہہ سکتے ہو سینہ تان کے ہاتھ کڑا کر کے جتھے بردی تخت بھی بولیں گے تختہ دار بھی بولیں گے اوہ سنی ہوئی اوہ جنہا نبی دے گھر والے دا بھی نوکر ہے تے نبی دے گھر والے دا بھی نوکر ہے نہیں یہ جے سارے بندے پچھو نہیں بولے یارو پچھو تک جنہے بندے بیٹھے ہو اس جملے دے ہاتھ کڑا کر کے گواہی دینی ہے اور سنی ہو میں لفظ اضافہ کر دیا اور سنی بھی ہوئے تے حلالی بھی ہوئے جنہا حسن حسین دا بھی نوکر ہے ابو بکر عمر دا بھی نوکر ہے ٹھیک ہے جنہا حسن حسین دا بھی نوکر تے مصطفیٰ دی آل دا بھی نوکر نبی دے صحاب دا بھی نوکر اور کوئی نہیں کہہ سکتا دیکھو جی سارے علی علی کرتے رہے ہیں حسن حسین کرتے رہے ہیں سجدہ دے ذکر کرتے صحابہ دا نام ہی نہیں لیا میں کہا سانو صحابہ نے جڑا سبق دیتا ہے تینوں وہ سنانا پیا کی حضرت فاروق اعظم امیر المومنین حضرت فاروق اعظم مدینے دے بازار وچ آپ دا بیٹا کھیلدا ہی پیا توجہ میرے ول کرنا تے امام حسین نال ملاقات ہو گئی تے امام حسین فاروق اعظم دے پتر نوں فرماندے نے ادھر آ غلام دیا پترا نہیں یار جملہ ضائع کرتا ہے ذرا چہل پہل بند کرو میں مہربانی تکلیف ہوندی ہے بھائی توجہ میرے ول کرنا امام حسین مدینے دے بازار وچ حضرت فاروق اعظم دے پتر نوں ایک ایک جملے تے گناہگار دا پیر ہے توجہ میرے ول کرنا فرماندے نے ادھر آ غلام دیا پترا کی سپیکر نہیں چل رہا پیچھے دروشی پڑھو جی السلام علیکم یا سلام وعدہ کرو یا گاڑی یاد رکھا گے کہو انشاءاللہ سارے وعدہ کرو جوان اور بزرگوں کو صرف دعا لواں گے بزرگوں کی دعا چاہیے دی مہربانی جڑے جوان ہو زیادہ میرے دوست احباب نوجوان بیٹھے ہو اس گل تے وعدہ کرو اسی یاد بھی رکھاں گے تے اگے بھی سناواں گے مدینے دا بازار فاروق اعظم دا شہزادہ امام حسین آمنا سامنا امیر المومنین حاکم مدینہ وقت بادشاہ امیر المومنین فاروق اعظم دا پتر علی دے پتر دے سامنے آیا اچھا توجہ میرا امام حسین فرماندے نے ادھر آ غلام دیا پترا اس جملے دی لذت لینی ہے جڑا حضور دا سچا غلام بیٹھا ہے لوے گا آپ فرماندے نے ادھر آ غلام دیا پترا حضرت فاروق اعظم دے بیٹے دے دل وچ تھوڑا جا ملال آیا حاکم مدینہ میرا باپ امیر المومنین میرا باپ تو غلام دا پتر کیویں ہو گیا دوڑے گئے اپنے باپ فاروق اعظم دی بار گئے بابا علی دا پتر میں نے ملے حسین انہیں پرے بازار تے میں نے ایک جملہ آکھیا بابا جملہ
पुत्र की आखिया बाबा उन्हें परे बाजार च मैनू आखिया गुलाम दा बेटा फरूक आजम फरमाते ने पक्की गल है बाबा पक्की गल है हुण बेटे दे दिल च शायद एक गुमान सी कि बाबा अपनी एक्शन लेन जिस गल ते गुलाम दा पुत्र क्यों आखिया फरमाया अच्छा बेटा इंज कर जा दौड़ के जा लिखवा के लेके आ बाबा मैं कच्ची गल नहीं करदा पिया मेरे को गवाह भी है ने मदीने दे बाजार च उन्हें क्या गुलाम दा पुत्र मदीने दे बाजार च क्या गुलाम दा पुत्र ए अकीदा अहले सुन्नत दा मदीने दे बाजार च क्या गुलाम दा पुत्र फरूक आजम ने अपने बेटे नु कहा जा लिखवा के लेके आ कागज कलम नहीं लेके गए जाके ना इमाम हुसैन मदीने दे बाजार च बैठे सा आप जाके कहने लगे ए अली दे शहजादे तुसा की आखिया गुलाम दा बेटा फरमाया इमाम अपनी गल तो फिरदा नहीं मुहर्रम मुल हराम दा महीना आ रहा मैनू मेरे वीर तारक साहब ने कहा जी मुहर्रमा च भी तेनू सदना है हुण जेड़ा सुनने दा इरादा रखदा है हजूर दे घराने दा उस पाक आल दा जिक्र मेरा ते मन ठर गया तुसा जिवें पढ़िया रब्बे काबा दी कसम हुण अगे जेड़े नाम ही बोलणगे चलेगा ना लेकिन इत्थे बोलना हजरत फारूक आजम दा पुत्र अली दे पुत्र दे सामने अमीरुल मोमिनीन दा शहजादा कहने लगा ए अली दे शहजादे तुसा मैनू थोड़ी देर पहला की आखिया है फरमाया गुलाम दा बेटा हजूर लिख के दे दियो इमाम अली मुकाम इमाम हुसैन ने कागज कलम पढ़िया फरमाया तू साडे गुलाम दा पुत्र है इन्ना लिखिया लिख के ले गए बाबा दी बारगाह च मेरे आला हजरत दी रूह तड़पी फरमांदे ने ताईद खुदावंदे अहद मांगते हैं शब्बीर के बचपन से मदद मांगते हैं खुदावंदे अहद मांगते हैं मेरा वस चले मैं पहला परवाज करा इस पिंड विच आसमान ते फिर जुमले पढ़ा एदी कीमत अदा नहीं हो सकती तईदे खुदावंदे अहद मांगते हैं शब्बीर के बचपन से मदद मांगते हैं अरे देखा जो इमामत को मायल बकरम तो फरूक गुलामी की सनद मांगते हैं नारा तकबीर नारा रिसालत नारा तहकीम नारा हैदरी नारा गौसिया सुन्नी घर वालियां दी गुलाम ते हजूर दे घर वालियां दा भी गुलाम ते घर वालियां दे भी गुलाम जेड़ा गुलाम बन के आया गुलामां दी आवाज ना ए महबूबा नु नखरे जचदे ने बैठ के भी महफिल मुस्तफा दी ना बोले महबूब बन के नहीं मुहिब बन के बोलना है हजूर दी बारगाह च नौकरी दे नजराना पेश करके हजूर दी पाक बारगाह च नबियां दी इमाम दी करम दी भीख मांग के बोलना है आ सुन्नी नबी दे दर वालियां दे भी नौकर नबी दे घर वालियां दे भी नौकर ओए नबियां दे इमाम ने जिन्हां नु कंधियां ते बिठाया ओए सुन्नी उन्हां दा हसन हुसैन दा भी गुलाम है ओए नबियां दे इमाम नु जेड़ी शख्सियत सदाकत दे ताजदार नबियां दे इमाम नु कंधियां ते बिठा के गारे सौर दी चढ़ाई चढ़े ने ओए सुन्नी उस अबू बकर दा भी गुलाम सुन्नी उन्हां दा भी गुलाम है नबियां दे इमाम दे साथ एक सियाफी दा गुलाम हजूर दा कलमा पढ़ने वाले नबियां दे इमाम दी बारगाह में बैठने वाले कल दूर ना चले जाए हजरत उस्मान ने नबियां दे इमाम दी बारगाह या नबी अल्लाह घर दावत तशरीफ लेके आओ हजूर मस्जिद चों बाहर निकले नबियां दे इमाम मस्जिद नबवी चों बाहर निकले उस्मान गनी नबियां दे इमाम दे पीछे पीछे हजूर अगे अगे कदम उठांदे ने उस्मान पीछे पीछे कदम गिनने शुरू करते 1 2 3 4 जिन्ने नबी कदम उठांदे ने पे उस्मान कदम गिन देने पे हजूर कदम उठा देने पे उस्मान कदम गिन देने पे जरा तसव्वुर ते करना हजूर कदम उठा देने पे उस्मान कदम गिन देने पे मेरे आका यकदम पीछे मुड़ के देखिया हजूर फरमाते हैं उस्मान ये की करना है पिया हजूर मैं तेरे कदम गिनना पिया फरमाया क्यों हजूर अज अरशां दा परौणा मेरे घर परौणा बड़ा लगे कदम तो गिनना पिया अज जिन्ने कदम मस्जिद नबवी तो लैके मेरे घर तक उठन के ना सोनिया मैं एक एक कदम दे बदले एक एक गुलाम आजाद करांगा और नबी दे इमाम दी वफा दे प्यार वे हजरत उस्मान करदे ने या रसूल अल्लाह आज जिन्ने कदम मेरे घर तक उठन के सोनिया एक एक कदम दे बदले के गुलाम आजाद करांगा नबियां दे इमाम दी बारगाह च उस्मान ने नजराना कीरत पेश की तो गुलाम आजाद भी कीते इस गल दी खबर उड़दी पहुंची है तेरे ते मेरे हर मोमिन दे मौला मौला अली दे कन्ना तक मौला अली ने किसी ने दसिया शेर खुदा पता जी अज की होया की होया आज हजूर दे गुलाम उस्मान इब्न अफ़्फ़ान ने ना हजूर दे गुलाम ने कदम कदम ते गुलाम आजाद कीते ने हजरत उस्मान गनी अली पाक कर गए मखदूमा कायनात
ملکہ تطہیر سیدہ طیبہ طاہرہ رسول کریم دی شہزادی دا نام نہ لیا کرو یار محفلہ اے بھی اج مسئلہ ذہن چ رکھنا جڑے اکثر سیدہ پاک دا نام لے دے تیری میری بیٹی دا کوئی محفل چ نام لے اچھا لگتا ہے نہیں یہ کہو مخدومہ کائنات ملکہ تطہیر سیدہ طیبہ طاہرہ خبر پہنچے سیدہ پتہ لگا آج کی ہوئے بھائی عثمان نے نا حضور دی دعوت کیتی ہے تے قدم قدم تے غلام آزاد کیتے نے رسول کریم دی شہزادی کہنے لگی پھر کی ہویا میرا بابا ہے اسی بھی دعوت کر لینے یار رسول کریم دی شہزادی نے دعوت ہے پیغام بھیجا فرمایا جاؤ دعوت دے کے آؤ علی پاک مخدومہ کائنات ملکہ تطہیر لے کے آتے رسول کریم نے دروازے تے چلے گئے یا رسول اللہ یا حبیب اللہ تیری دھی نے یاد کیتا ہے تیری بیٹی نے یاد کیتا ہے یا نبی اللہ جی دعوت کرنا چاہنے نے آج اسی دعوت کرنا چاہنے ہیں تشریف لے کے آؤ حضور فرماتے ہیں ٹھیک ہے علی میں اس وقت آ جاواں گا حضرت علی پیغام دے کے آگے نے ادھر سیدہ طیبہ طاہرہ ملکہ تطہیر نے خالی ہنڈیاں چولہے تے رکھ دیتی عرض کیتی مولا اگے بھی میرا بابا میرے گھر ہوندا ہے پر اج کھانا دنیا دا نہیں جنت دا پیش کرنا ہے بولائے پیڑ جے بسر والے ہو خدا تلیہ مسئلہ آباد رکھے مطا کسی نے دل چے خیال آجے دیکھو جی کھانا جنت دا کیویں آ گیا انہوں کہ مولوی اور جدے پترہ دے جوڑے جنت جو آ سکتے نے وہ دے بابے دا کھانا نہیں جنت جو آ سکتا کیوں جی جدے شہزادیاں دے جوڑے جنت جو آ سکتے انہاں دے باپ دا کھانا نہیں ہو سکتا اچھا کھانا آ گیا جنتی کھانا آ گیا سجدہ دے چہرے دے پھر بھی پریشانی دی احسار اب آدھے قدرت آئی ہے کہ میرے محبوب دی شہزادی ہون کیوں پریشان ہو کسی دے دل سے یہ بھی نہ خیال آ جائے کہ خدا نے پوچھا کیوں پریشان ہو میں کہ ایک گل کروں تو پہلا کلندر لاہوری نے پوچھ جا کے انہاں کیوں آکھیا سی خدا خود بندے سے پوچھے بتا تیری رضا کیا ہے 15ویں صدی دے ملہ نو خدا پوچھ سکتا ہے تو مصطفیٰ دی شہزادی نو نہیں پوچھ سکتا آواز قدرت ہے ہن کیوں پریشان ہو عرض کی تھی مولا کھانا تے جنت آ گیا ساڈے کوئی نہیں پیسے کوئی نہیں روپے کوئی نہیں جڑے اسی مال لے کے آئیے عثمان امیر آدمی ہے انہیں قدم قدم تے غلام آزاد کیتے نے ساڈے کوئی نہیں روپے کوئی نہیں اسی غلام آزاد کر سکے سننا میری تقریر دا نچوڑ جملہ پیش کرنے لگا آواز قدرت ہے سیدہ پریشان نہ ہو اگر تاڑے کو پیسے نہیں دیکھی ہویا اسی وعدہ کرنے ہیں آج جننے قدم مسجد نبی دو لے کے تاڑے کرتا کٹھن گئے اسی وعدہ کرنے ہیں ایک ایک قدم دے بدلے ہزار جہنمی اعلان کرنے ہیں نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید حق فرید حق فرید وعدہ کرنے قدم قدم تے غلام آزاد کر دیں گے محبوب خدا دی شہزادی دا رتبہ تے مقام و مرتبہ دیکھ رب کریم دی بارگاہ چ روزانہ میں بڑی جلدی نہ اپنے موضوع سخن نو کمپلیٹ کرنے لگا ہوں ساری رات مخصوص کر رکھیاں سا اج ساڈیاں ماواں بہناں نو رسول کریم دی شہزادی دی زندگی بہت کمال نمونہ ہے اے زندگی گزارنے واسطے میرے نوجوان ویرو اے یہودیاں مجوسیاں دے طریقے نہ ویکھو اے انگریزاں دے طریقے نہ ویکھو انڈیا دے ہیرو دے ہیئر سٹائل نہ ویکھو انہاں دے کپڑیاں دے سٹائل نہ ویکھو اے قبر تے کسے یہودی مجوسی نے نہیں آنا اے قبر تے کسے انڈیا دے ہیرو نے نہیں بچانا اے قبر تے اگر تیری پگڑی بنانی ہے حسنین کریمین دے نانے نے بنانی ہے جنہ ایمان اس گل جو نہیں ایمان نہ ایمان دی پختگی نہ آواز نہ سنے گا اور بولے گا حضور امام الانبیاء نہ پیار کرنے والے ہو اور نبی
سنیاں نہیں محمدی شہلا جی دی سیرت دے ویکھ انہاں دے موضوع سخن نو سنن تے سنان واسطے اوے بہت بڑا اجتماع نہیں چاہیدا بہت بڑا سوز والا گلا نہیں چاہیدا اوے بہت بڑا مجمع نہیں چاہیدا بہت دولت نہیں چاہیدی بہت بڑا پنڈال نہیں چاہیدا انہاں دا موضوع سخن انہاں دی زندگی اپنانے واسطے انہاں دی زندگی نمونہ سمجھ کے گزارنے واسطے بندے دا دل من صاف ہونا چاہیے بندے دی طبیعت فرما برداری ہونی چاہیے نیاز مندی ہونی چاہیے اپنا کے میں کہ صحیح اس بوئے تے جھک جا اے جھکنا تیرا کم ہے تے بلند کرنا مصطفیٰ دے رب دا کم ہے اے ہور بوئے نے اور جتھے جھکیاں بندہ ذلیل ہو جاتا ہے اور بندے دی عزت جنازہ نکل جاتا ہے اے او دروازہ ہے اے جنہ جھکے گا رب انہاں بلند کر دے گا اس دروازے تے جو کے ویکھ کے صحیح رسول کریم دی شلا دی راتاں مخصوص کر رکھیاں سو اج دی رات سجدے دی رات ہے اج دی رات رکوع دی رات ہے اج دی رات سجود دی رات ہے ساریاں راتاں مخصوص کرنیاں ایک رات شروع ہونا سجدہ سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی سبحان رب کول سجدے دی توفیق منگیا کرو اے نوجوانو اے کچھ نہیں انٹرنیٹ وچ پیا اے کچھ نہیں فیس بک وچ بھی آؤ کچھ نہیں یوٹیوب وچ بھی آؤ اگر کرم چاہی رہی اے فیس بک تو نہیں ملے گا اور میری مصطفیٰ دی امت دے نوجوانوں اے ٹک ٹاک تو نہیں ملے گا اے سنیپ چیٹ تو نہیں ملے گا یوٹیوب تو نہیں ملے گا اے دنیا دیا فاشیاں تے رجانیاں اے بدتمیزیاں دے طوفانوں تو نہیں ملے گا اگر کرم چاہی رہی مصطفیٰ دے دروازے تے آ جاؤ نبی دی آن دے بوے تے آ جاؤ نبی دے صاحب دے بوے تے آ جاؤ اے او دروازہ ہی اے تھے اپنے اے کلے تے خنجر چلان والوں بھی ٹھنڈے شربت پہلائے جاندے نے اے مشروبات پہلائے جاندے نے کھانے کھلائے جاندے نے اے اونا تیرا کم میں تیرے بختہ نو رنگ لانا مصطفیٰ دا کم میں مرتضیٰ دا کم میں سبحان اللہ سبحان اللہ نبی دیاں سچیاں عداواں نو ویکھو نبی دیاں سچیاں عداواں نو ویکھو صدیق دیاں وفاواں نو ویکھو مذہب پاوے عزت عمر دے وسیلے نبی دیاں منگیاں دواواں نو ویکھو مطلوب جمانا حیادہ ہووے تے عثمان دیاں حیاباں نو ویکھو حیدر دا نعرہ حیدر دا نعرہ حیدر دا نعرہ تو لاتے سے یارا تے باجڑ پئی پھر بلاواں نو ویکھو نعرہ حیدری یہ جڑا شعر ارشد صاحب نے سنایا نا بھی قبلہ والد گرامی دا لکھیا ہویا ہے اے جڑا شعر نہ سنایا ہے نا نبی دیاں سچیاں اداواں نو ویکھو کسے دی ادا ویکھن دی لوڑ کوئی نہیں نبی دیاں سچیاں اداواں نو ویکھو ویکھن دا ارادہ ہے او ادا تے اس شعر تے ذرا مل کے پڑھنا ہے نبی دیاں سچیاں اداواں نو ویکھو صدیق دیاں وفاواں نو ویکھو صدیق دیاں وفاواں نو ویکھو مطلوب مانو حیات آج ہووے مطلوب مانو حیات آج ہووے عثمان دیاں حیاواں نو ویکھو مطلوب مانو حیات آج ہووے عثمان دیاں حیاواں نو ویکھو مذہب پاوے عزت عمر دے وسیلے حضور دی دعا میرے آقا عرض کر دین مولا عمر ابن خطاب دے وسیلے اسلام نے عزت عطا فرما مذہب پاوے عزت عمر دے وسیلے نبی دیاں منگیاں دعاواں نو ویکھو حیدر دا نعرہ حیدر دا نعرہ ہاتھ کر کے بولنے حیدر دا نعرہ حیدر دا نعرہ حیدر دا نعرہ تو لاتے سی سیارہ پھر باجڑ پئی بلاواں نو ویکھو نعرہ حیدری جنگاں وچ اس نعرے دی عزت اور کمال ویکھنے نا انہاں نو پوچھ جڑے ہار دے ہون تے علی پاک دا نعرہ بلند کر کے جت دا منہ ویکھ لیندے نے اس نعرے دا کمال ویکھنے تے خیبر دے مقام تے او مرحب جدو لڑنا ایدی مانی نو مسکل کیتی سی بیٹا جدے نہ مرضی لڑی ابو طالب دے پتر علی نے نہ لڑی ایدی مانی نو مسکل کیتی لیکن مسکل بھول گیا آیا سامنے علی پاک دے علی پاک فرمان لگے تیرے نا مینوں میرے نبی نے بھیجے کہنے لگا اور کوئی نہیں
لبیا میرے نہ لڑن واسطے علی پاک نے کہنے لگا میں کبھی تینوں لڑ دیا ویکھیا تے نہیں علی شیر خدا مرحب نے مسکرا کے فرمانے نے آج تو بعد کسی نو ویکھے گا بھی نہیں اچھا آجا علی دی تلوار مرحب دی تلوار دوویں تلواراں آپس سے لگیاں گھر میدان جنگ دے جدوں آپس سے ہم حریف لڑدے نے تلوار نال ٹکراندی ہے نا لوہے نہ ٹکرائے تارک صاحب آواز پیدا ہوتی ہے نا ایتھے کسی شاعر دا ذوق اٹھیا میرے ذہن چ بھی آگے گل چلو سنا دینے ہیں کسی شاعر دا نا دل چ خیال آیا توجہ بھی علی دی تلوار مرحب دی تلوار نے جدوں ٹکرائی تے کی آواز پیدا ہوئی انہیں اپنے شعر پڑھے علی دی تلوار مرحب دی تلوار نو کہندی ہے تو صرف لوہے کی کالی چادر سمجھ نہیں آئی کہ میں پھر ریپیٹ کر دینا علی دی تلوار مرحب دی تلوار میں کہندی ہے تو صرف لوہے کی کالی چادر میں جلووں میں تور جیسی لو جی آگے حق ادا کر کے بولنا ہے علی دی تلوار مرحب دی تلوار رو کہندی ہے تو صرف لوہے کی کالی چادر میں جلووں میں تور جیسی تو صرف قتل کرتی ہے تو صرف قتل کرتی ہے میں ذہنوں میں سوال ٹانکتی ہوں میں قتل کرنے سے پہلے دشمن کی ساتھ نسلیں جانتی ہوں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ اللہ کریم نے کیسا کمال عطا فرمایا حسن حضور امام الانبیاء تاجدار مدینہ حضور نے اپنے گھرانے نو اپنی آل نو کیسا کرم عطا فرمائے آسن عصر دی نماز دا ویلا حضور نماز اثر پڑھا کے اپنے مصلی تے بیٹھے ہوئے نے ادھر دونوں شہزادے حسن حسین انہاں دی امی جان مخدومہ کائنات ملکہ تطہیر نے انہاں نو تیار کیتا او جڑے اگے چن نال سونے ہون گے او جدوں سونے کپڑے پا کے او انہاں دی امی جان انہاں نو تیار کیتا ہوئے گا اودوں انہاں دے چہرے دا کی نکھار ہوئے گا دونوں شہزادے امی جان نے تیار کیتا دوڑے دوڑے مسجد نبوی وچ حضور نماز اثر پڑھا کے اپنے مصلی تے بیٹھے ہوئے نے اپنے غلاماں ول رخ انور کیتا ہوا ہے حسن حسین دوڑ دے نے پے مسجد نبوی دا سین کدی امام حسن حسین نو کہندے نے بھائی جان اج ویکھنے پہلا نانا جی نو کون ہاتھ لاندا ہے کدی حسن امام حسین نو کہندے بھائی جان اج ویکھنے پہلا نانا جی نو کون پھڑدا جا دوویں دوڑ دے نے پے کدی حسن اگے کدی حسین اگے کدی مولا حسن اگے کدی مولا حسین اگے جا کے دوڑ دے اے بے تکلفانو دوویں شہزادے حضور امام الانبیاء دی گودی چ آ کے ڈگ پے بے تکلفانو حضرت امام حسن نے کی کیتا حضور دیاں زلفاں نو ہاتھ پایا توجہ حضور دیاں زلفاں نو ہاتھ پایا نبی دے بازو تے پیر رکھیا چھال ماری حضور دے کندھے تے سوار ہو گئے امام حسین نے ویکھیا میرا ویر اُتے چڑھ کے رحمت دے مزے پیا لٹدا میں کیوں پیچھے رہواں انہاں دوسرے بازو تے پیر رکھیا زلفاں نو ہاتھ پایا او وی چھال مار کے کندھے تے سوار ہو گئے اوے بابا بچیاں دی عادت ہوندی ہے انہاں نو پکڑیا ہوے انہاں دے ہاتھ بھی حرکت وچ رہندے انہاں دے پیر بھی حرکت وچ رہندے نے اوے بابا اوے انہاں دی عظمت دا اندازہ کون کر سکدا ہے او جدا ایک پیر ہلے علم نشرہ دے سینے تے لگے او جدا دوسرا پیر ہلے تے مورے نبوت تے لگے رخسارا نہ رخسار ملدے نے پے نبیاں دے امام دیاں زلفاں پکڑ کے انہاں زلفاں نہ کھیل دینے پے اے زمانے والے او تصور تے کرنا یار اج لوکی کہندے نے کی ہویا نانے نواسے نو پیار کردے نے اے میں کہ شٹ اپ ایسی بکواس نہیں کرنی ایسا لفظ نہیں بولنا انہاں دی عظمت کٹھاؤن دی گل نہیں کرنی اوے تیرے نانے دا سینہ تماکو تے حقے دی بدبو نہ بھرپور ہے حسنین دے نانے دا سینہ اللہ دے نور نال بھرپور ہے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری میں تیرا سینہ تماکو تیرے نانے دا تیرے دادے دا سینہ تماکو دے حکے دی بدبو نہ بھرپور ہے حسنین کریمین دے نانے دا سینہ اللہ دے نور نال بھرپور ہے دونوں شہزادے حضور دے کندھیاں تے بیٹھے ہوئے نے اج میرے نبی بھی خوش نے اج میرے نبیاں دے امام دے چہرے دا کمال ہی وکھرا اج حضور دا مزاج ہی وکھرا دوویں شہزادے کندھیاں تے بیٹھے نے حضور نے اپنے غلاماں نوں مخاطب کیتا توجہ حضور فرمانے ایھا الناس الا اخبرکم بخیر الناس جدوں و جدتن میرے صحابہ میرا کلمہ پڑھنے والے ہو اج تینوں خبر
نہ دیو اج تینوں ایک گل نہ دساں او دو کون نے جڑے اپنے نانے تے نانی دے اعتبار نال زمانے پر اونچی شان والے نے حضور فرمانے صحابہ تینوں دساں او دو کون نے صحابہ نوں پتہ سی او تے اوہی نے جڑے کندیاں تے بیٹھے نے سبحان اللہ پتہ سی لیکن لذت ایمانی لین واسطے عرض کی یا رسول اللہ دسو حضور نے اگلا جملہ فرمایا ایھا الناس اللہ اخبرکم بخیر الناس اللہم حضور فرمانے نے میرے صحابہ میرا کلمہ پڑھنے والے ہو اج تینوں خبر نہ دیو اج تینوں دساں نہ ہو دو کون نے جڑے اپنی ماں تے اپنے باپ دے اعتبار نال زمانے بھر چوچی شان والے حضور دسو نبی اگلا جملہ فرمانے صحابہ آؤ تینوں دساں نہ ہو دو کون نے جڑے اپنے ماموں تے اپنی خالہ دے اعتبار نال زمانے بھر چوچی شان والے حضور دسو حضور نے چوتھا جملہ فرمایا صحابہ آؤ تینوں دساں نہ ہو دو کون نے جڑے اپنے چاچے اپنی خالہ دے اعتبار نال زمانے بھر چوچی شان والے حضور دسو حضور فرمانے میرے آقا فرمانے صحابہ آؤ تینوں دساں دو کون نے جڑے اپنے چاچے اپنے خالہ دے اعتبار نال زمانے بھر چوچی شان والے حضور دسو میرے نبی لگے دسن حضور فرمانے صحابہ آؤ دسو حضور فرمانے صحابہ دو کون نے حضور کون نے حضور فرماندے نے ہما الحسن والحسین فرمایا حسن سے حسین نے حضور نے دوسرا پہلے ارشاد فرمایا صحابہ انہاں دا نانا اللہ دا رسول ہے نقیب محفل چاہے تو گناہگار دا تعارف کراوے گناہ خان دا تعارف کراوے کیسا کمال ہے 1.25 لاکھ نبی جنہوں اپنا امام منن اور نبیوں دا امام انہاں دا تعارف کرواتا ہے پیا تعارف ایویں نہیں کرانا پیا موڈیاں تے بٹھا کے کرانا ہے پیا اے لذت جنہوں زیادہ ایمان والی نصیب ہوئی ہے اور بندہ بولے گا مدینے دے بازار وچ حسن حسین کندیاں تے بیٹھے نے فاروق اعظم حضرت عمر فاروق حضرت یار غار ابو بکر سامنے آ گئے حسن حسین کندیاں تے بیٹھے بیٹھے ویکھ کے کہنے لگے نعم المرکب سواری کتنی پیاری ہے سبحان اللہ گل کر چھڑی سواری کتنی پیاری ہے حضور فرماندے نے ابو بکر گل ادھوری کیوں کرنا ہے جے سواری پیاری ہے تے سوار نہیں پیارے نظر آندے سواری پیاری ہے سوار بھی پیارے توجہ سواری پیاری ہے سوار بھی پیارے نے آج سونی امام الانبیاء نہ پیار کرنے والے ہو حضور امام الانبیاء فرمانے صحابہ میرے نبی تعارف کروان لگے نے حضور فرمانے صحابہ انہاں دا نانا اللہ دا رسول ہے انہاں دی نانی خدیجہ بنت خویلد ہے انہاں دی ماں ملکہ تطہیر خاتون جنتی عورتاں دی سردار ہے انہاں دا باپ علی شیر خدا انہاں دی خالہ رقیہ زینب ام کلثوم انہاں دے ماموں قاسم رسول اللہ انہاں دا چچا جعفر تیار جنگ موتا دا شہید انہاں دی پھوپھی ام ہانی بنت ابی طالب میرے نبی نے کہ تیجا پہلو ارشاد فرمایا حضور فرمانے صحابہ انہاں دا نانا بھی جنتی انہاں دی نانی بھی جنتی انہاں دی ماں بھی جنتی انہاں دا باپ بھی جنتی انہاں دے ماموں بھی جنتی انہاں دی خالہ بھی جنتی انہاں دا چاچا بھی جنتی انہاں دی پھوپھا بھی جنتی صحابہ تمہیں آپ بھی جنتی تے جیڑا انہاں نال پیار کرے گا حضور فرماندے نے او بھی جنتی او جنتیاں والی آواز میں بولنے بابا اور کسی معاملے کی گل نہیں سناتا پیا حضور فرمانے لوگوں جیڑا میرے حسن حسین نہ پیار کرے گا میں نبی گارنٹی دینا وا او جنت دا انتظار نہ کرے جنت دا انتظار کر دی نظر آئے گی فرمایا میں گارنٹی دینا ایسا ہوئے بھی کہنا ہر باغ میں ایسے کبھی پھول نہیں کھلتے اس شان کے شہزادے ہر ایک کو نہیں ملتے کیونکہ شان کی زمانے میں صدا پڑتی ہی رہے گی صدا خلق خدا نام ان کا جبتی رہے گی ہر شان لسانی ہے ہر بات نورانی ہے وہ بیال محمد کی ایمان کی نشانی ہے اور جو آل محمد کی محبت میں جیے گا اور جو آل محمد کی محبت میں جیے گا وہ کوثر و تسلیم کے صدا جام پیے گا تک صبر حسین دا تک صبر حسین دا کربل دی دھرتی دے ذرے بول اٹھے تک صبر حسین دا کربل دی دھرتی دے ذرے بول اٹھے
जन्नत दी मलका ज़हरा दे पुत्र दी रीसा कौन करे ओथे नूर दियां बरसातां ने ओथे नूर दियां बरसातां ने दुध नालों चिट्टियां रातां ने महबूब दे उम्मत खतरा दे मंजर दियां रीसा कौन करे कंधियां ते बिठा के तारफ करवाया फरमाया उन्हां दी मां भी जन्नती अब बोलो ना यार सुभान अल्लाह उन्हां दी मां भी जन्नती उन्हां दा बाप भी जन्नती अज मौलवियों नूं फुर्सत ना मिली मिंबर मुस्तफा दा मुसल्ला मुस्तफा दा खाना मुस्तफा दा बाजू बराबर ज़बान कट के कहना कि खता पर थी मैं कह सानू तेरी पढ़ाई भी नहीं चाहिए सानू तेरा इल्म भी नहीं चाहिए ते देखो जे पैजे तेरा इल्म जेड़ा नबी दी शनादी नूं खता ते कहे ओए जालिमा अहले सुन्नत दा कीदा मसरूब नहीं मानदे लेकिन मफूज अनिल खता मानदे यार जेड़ा नबी दे घराने नूं खता तू मफूज मनदे जरा बोले सुभान अल्लाह अज मौलवियों नूं फुर्सत ना रही खाना नबी दे घराने दा खाना मिंबर दा खाना मुस्तफा दा सदका ते बाजू बराबर ज़ुबान कट के कहना वेखो जी ओ पाक नहीं ये किवें हो सकदा जोर वेले पुत्र हसन आए असर दी नमाज मुसल्ले ते पढ़े ओए तेरी औरत दी तबीयत खुदा ने फितरत ने पैदा कीती है पर रसूल करीम दी शरादी दा कमाल वेख नहीं सवा लाख नबी जी दा एहतराम कर मेरा दिल कर दे ऐसे सा मोबाइल फाड़ो मेरा दिल कर दे ए जुमला में बह के नहीं खड़ा होके करा दूसरे भी खड़े होके सुनो ओए बाबा सवा लाख नबी हुण बोलने हाथ उठा के जे खड़े होए हो ते वक्त भी खड़ा हो जाएगा ओए सवा लाख नबी सवा लाख नबी सवा लाख नबी जिस नबी दा एहतराम करे ओ नबी अपनी शरादी दे खड़ा होके एहतराम करदा है बैठो जी सवा लाख नबी सवा लाख नबी जिस नबी दा एहतराम करन सदके जाइए मुस्तफा दी जात तो जिमनन जिमनन ज़ौक आ गया बैठो तशरीफ रखो भाई बैठो ए सवा लाख नबी सवा लाख नबी सवा लाख नबी जिस नबी दा एहतराम करन बोलो ना सुभान अल्लाह बैठो बैठो इस बूहे तू जिन्नी भीख चाहिए उस मोहब्बत नाल बोल ले और मैं क्या बाबा कह सकते हो आदम जिस नबी नु इमाम मन्ने मूसा जिस नबी नु इमाम मन्ने ईसा जिस नबी नु इमाम मन्ने इब्राहिम जिस नबी नु इमाम मन्ने और खलीलुल्लाह जिस नबी नु इमाम मन्ने एहतराम करन इज्जत करन एहतराम करन मेराज दी रात अक्सा मस्जिद विच नबियां ने खड़े होकर इस्तकबाल कीता हुन सोच रसूल खुदा दी शहजादी दा क्या कहना जदू घर आउंदियां सा नबी उठ के अपनी बेटी दा इस्तकबाल करदे होंदे अगला जुमला हुन पेश करा अगला अल्लाह ने बेटी नु रहमत बना के बना भेजी रहमत समझन वाले रहमत मनन वाले दो चार दिन बड़ा दिल खराश वाकया पेश आया मियां वाली दे अंदर किसी जालिम ने 7 दिन दी बेटी नु फायर मार के कत्ल कर दिता हो जालिमा मेरे करीम नबी ने फरमाया बेटियों नु बुरा ना जाने हो बेटियों नु बुरा ना जाने ए पैगाम मैं चाहना भाई मूवी वाले अल्लाह तेरी हयाती करे जिंदगी करे इन्ना को क्लिप कट के भी छाड़ देगा गुनाहगार दा पैगाम नबी दी उम्मत तक पहुंच जाएगा जेड़े बेटियां ने नफरत करदे ने जेड़े बेटियां नु बुरा जानदे ने ओए बंदा खुदा इस कमाल नु वेख नहीं जदों बंदे दी मैयत घर पई हुंदी है ओए कदी परखी जरा ज़माने नु ओए कदी रीत ते वेखी ज़माने दी ओए पुत्रा नु तकलीफ ते जरूर हुंदी है ओए चार भई नु मन के जड़ी बाप दी मैयत बह के औजारी करदी है ओ बंदे दी धी हुंदी है बेटी हुंदी है रब्बे काबा दी कसम मैं बड़े बड़े बंदियां नु वेखिया ओए पुत्रा दे बान करन वाले ओए धीयां नु मंगदे तरस गए ने रब दी बारगाह च धीयां नु मंगदे ने रसूल करीम ने फरमाया दुनिया वाले हो बेटियां नु बुरा ना जाने हो बेटियां नु बुरा ना जाने हो ओए धीयां नु बुरा ना जाने हो ओए जालिमा की जुल्म कमा रही ओए मेरे करीम नबी फरमाने ने रब करीम जिस ते बड़ा राजी होवे और रब करीम जिस ते बड़ा राजी होवे ओनु बेटी अता फरमांदा है ओनु धी अता करदा है मेरे करीम नबी ने फरमाया ओए दुनिया वाले हो बेटियां नु बुरा ना जाने हो ओए मैं खुद धीयां दा बाप हां मेरे करीम नबी ने किसी पुत्र की जवानी नहीं वेखी किसी पुत्र नु परवान चढ़दे नहीं वेखिया मेरे पाक नबी ने धीयां नु परवान चढ़ाया धीयां ना मोहब्बत दा दर्स दिता धीयां ना प्यार दा दर्स दिता हजूर फरमाने ने जिस
जिस मेरे उम्मती ने 2 बेटियां पालियां मेरे करीब नबी दा फरमान ना आवे ते मैं मुजरम। हजूर फरमांदे ने अज साडे मुआशरे नूं वेख के सही 1500 साल पिछां चले गए। ओए धीयां ना खाने वाले हो, ओए धीयां ना जुल्म करने वाले हो, ओए धीयां ना गलत सलूक करने वाले हो। मेरे पाक नबी ने बेटी दे जेड़ा प्यार दिता है आ तहिया कलबी नबियां दी इमाम दा गुलाम है। रसूल करीम दी बारगाह च आके रोन लग पे, या नबी अल्लाह मेरा रब मैनू माफ कर देगा, मेरा अल्लाह मैनू माफ कर देगा। हजूर फरमाने तहिया कलबी होया की या नबी अल्लाह मैं बड़े गुनाह कीते। फरमाया रब सारे माफ कर देगा। या नबी अल्लाह मैं अपनी कबीले दियों 70 बच्चियों नूं जिंदा दफन कीता, अपनी बेटी नूं भी जिंदा दफन कीता। हजूर रोन लग पे ने, मेरे आका दी अखां चों अथरू आन लग पे ने। हजूर फरमाने ना तैया कलबी ओए की जुल्म कमा रही धीयां नूं जिंदा दफन करने वाले आ, हुण तेरा फैसला अर्श अजीम दा रब करेगा। तैया कलबी भी रोंदे ने पे, नबियां दे इमाम भी रोंदे ने पे ते जबरील आ गए। या नबी अल्लाह फरमांदा है पिया गुनाह ते बड़ा वड्डा कीता सू, पर असा हुण इहदे गुनाह वल नहीं वेखना, हुण तेरी बारगाह च आ चुके आवे सच्चे दिलों तौबा जो कर लईए। असी तेरी बारगाह नूं वेखना, असी तेरे प्यार नूं वेखना। मेरे पाक नबी धीयां ते जुल्म होण ते मेरे आका गमगीन होए ने, दुखी होए ने। खुदा रा कोई उस जालिम नूं पैगाम देवे, और कोई उस बदमाश नूं पैगाम देवे, कोई उस लुच्चे नूं पैगाम देवे, और कोई उस फाशी वाले ज़हन वाले नूं पैगाम देवे। और जालिमा तू नहीं रखनी ते किसे नूं दे देंदा। और तेरे औलाद नूं तरसदे ने मौला, हसन हुसैन दियां विलादतां दा सदका मौला, सैयदा दे शहजादियां दा सदका जेड़े बे औलाद ने मौला उन्हां नूं औलाद दी नेमत अता फरमा दे। मेरे करीमा जेड़े बे औलाद ने उन्हां नूं औलाद दी नेमत अता कर दे। ओए जालिमा तेनू गोली चलाउण लग्या तेरे हाथ नहीं कंबे। ओए जालिमा तेरे हाथां नूं तेरे हाथ छल क्यों ना आ गए। ओए धीयां ते रब करीम ने ऐसा कमाल रखिया है। ओए सारा दिन बंदा मजदूरी करके घर जावे, ओए कोई पूछे ना पूछे, ओए बेटी पानी का बर्तन पकड़ के दरवाजे से खड़ी हो के अपने बाप का इंतजार कर दिए, अपने बाप को वेलकम कर दिए, अपने बाप का नाम बाबा कह दिए। रब्बे काबा दी कसम मैं भी तो धीयां दा बाप हां। इस मामले इस कफियत नूं मैं समझ सकना वा। ओए बेटियां नालों 1000 दर्जे प्यारियां, और भावें पराया धन दियां ने, भावें उन्हां दे नसीब होर हुंदे ने। ओए अपने बाप दे वेड़े च बादशाह वाली जिंदगी गुजारन वालियों, पता नहीं अगले घर कैसा सलूक होना। मौला रसूल करीम दी शहजादी दी चाचरे ततीर दा सदका सारियां जिन्हां नूं धीयां दा कीतियां नी, ओए धी दे दुश्मन दी भी आवे, ओए ओदा भी मेरे करीम नबी ने सिर कजिया। हातम ताई दी बेटी आई, मेरे करीम नबी ने सिर कजिया। कई दुश्मनां दियां धीयां ओए उन्हां कैदियां विच आईयां, मेरे नबी ने सिर कजिया। कोई जुल्म करन बदिया, कोई जुल्म करन ना बदिया। नबी ने हाथ ढक दिता, फरमाया खबरदार या नबी अल्लाह दुश्मन दी बेटी है। फरमाया भावे दुश्मन दी बेटी है पर बेटी ते है वे ना। धीयां दा धीयां ना प्यार करना मेरे नबी ने सिखा लो। हजूर फरमांदे ने जेड़ा 2 धीयां नूं पालेगा, 2 धीयां नूं पालेगा, उन्हां नूं पाल के परवान चढ़ाएगा, उन्हां दी शादी करेगा। मैं वादा करना वा कल क़यामत वाले दिन जन्नत विच मेरे नाल इंज दाखिल होवेगा जिवें 2 उंगलियां दा फासला है। नारा तकबीर, नारा रिसालत, नारा तहकीक, नारा हैदरी। अख दी ठंडक दिल दा चैन, या हसन या हुसैन दोवां वीरां दा नाल है। अख दी ठंडक दिल दा चैन, अख दी ठंडक दिल दा चैन, अख दी ठंडक दिल दा चैन, अख दी ठंडक दिल दा चैन। नाराय हैदरी, नाराय गासिया, अल्लाह मोहम्मद 4 यार हाजी ख्वाजा कुतुब फरीद हक फरीद। बेटी दा ते प्यार ही ऐसा है। मेरे हुजूर फरमाते ने धीयां नूं बुरा ना जानियो। एक और हदीस मुबारक है, मेरे हुजूर फरमाते ने जदों अल्लाह किसी नूं पुत्र देंदा है, अल्लाह फरमांदा जा अपने बाप दे बाजू बन। जदों किसी नूं धी देंदा है अल्लाह फरमांदा परेशान ना हो, तेरे बाप दे बाजू अर्श अजीम दा रब इंतजाम फरमाएगा। धीयां दे मुकद्दरां नूं रब रिज़्क अता करदा है।
کیڑی جہلیت دے زمانے جیسی بڑھ گئے ہیں یار کیسی بدماشی ہے یار پھلا نہ نازک تھی پھر ہوئے بھی بیٹی تھی ہوئے بھی 7 دن دی اس بدماش نے گوڑی چلا لگے ہوں دے ہاتھ میں کمبے انہوں حیاء نہ آئے کہ بیٹا کیوں نہیں ہویا یہ تو رب دین دے بیٹیاں بھی رب دین دے بیٹے بھی رب دین دے کئیاں نہیں دین دا یہ تو قدرت تک معاملہ ہے نا لیکن میرے رسول کریم نے جڑا سبق دیتا ہے تیاں نو برا نہ جائے خدا را جی کسی دے کار کو بہو بن کے آئی جی کسی دے کار اپنی بیٹی ہے سلوک ایسا کری جیسا سلوک چاہنے اپنی بیٹی نے جیسا سلوک چاہنے کسی دی بیٹی نے بھی ویسا سلوک کری ایک کمان تدینو تدانو میرے نبی دا فرمانے حضور فرمانے نے جیسا کرو گے ویسا برو گے حضور دی حدیث کسی دی بیٹی نو جلان تو پہلا ظلم کرن تو پہلا اے ویکھ نہیں یہ خدا نے تینو بھی تی دے دیتی بیٹی دے دیتی پھر کی کریں گا میرے کریم نبی دے فرمان ہزارہ فرمان نے آؤ سنو کل دور نہ چلے جائے میں اپنے موضوع سخن والا نہ ہوں میرے دے تیرے سونے نبی پاک نے جڑا کمال عطا فرمایا اپنی شہزادی اپنی بیٹی حضور جدوں بھی آندیاں تشریف لے کے آندیاں حضور اٹھ کے کھڑے ہو جاندے نے اپنی بیٹی دا استقبال کر دے آؤ ہن آپ دی شادی مخدومہ کائنات ملکہ تطہیر دی شادی ہن جدوں مولا علی پاک نہ ہو لگی ہے سارے کئیاں رشتہ پوچھے آؤ حضور چپ نے ادھر ایک باغ دے اندر علی پاک باغ دے اندر گوڈی کر دینے پہ یارے گار ابو بکر آئے نے فاروق اعظم آئے نے انہیں کہ علی سارے رشتہ پوچھئے تسی بھی جا کے پوچھو علی دوستہ نے کہہ کے بھیجیا رسول کریم دی بارگاہ جی آگے توجہ میرے آقا بیٹھے ہوئے نے علی پاک آئے دروازہ کٹکٹایا پوچھیا کون یا نبی اللہ علی حاضر ہویا قریب آگے بہ گئے حضور فرمانے میں علی کدھر آئے ہو جی تھک گئے ہو تو بس کر دینے میں نو 2 گھنٹے 3 گھنٹے دا سنا کے میں تھکے ہاں پیا لیکن اس بوئے تو کرم دی بیک لے کے پڑھنا پیا حضور فرمانے نے علی کدھر آئے ہو چپ دوجی مرتبہ نبی فرمانے علی کدھر آئے ہو پھر چپ تیسری مرتبہ میرا آقا فرمانے علی کتے فاطمہ دے رشتے واسطے تو نہیں آیا علی پاک نظرہ چکائیاں جی یا رسول اللہ میرے آقا فرمانے علی تیرے آن تو پہلا اللہ نے تے یہ نکاح عرش عظیم تے کر بھی دیتے ہیں نہیں بولے یار میں چھوڑ دینا بھائی بس آخری جملہ پڑھ کے میں چھوڑ دینا حضور فرمانے نے علی تیرے آن تو پہلا یہ نکاح عرش عظیم دے رب نے عرش تے کر دیتے ہیں اور جب دلہن مصطفیٰ دے کر دیئے تے دولہ بھی کوئی معمولی نہیں اور جب دلہن مصطفیٰ دے کر دیئے تے دولہ بھی خدا دے کرتا ہے دولہ خدا دے کرتا دلہن مصطفیٰ دے کرتا حضور فرمانے نے علی جی یا نبی اللہ فرمائے چلو شادی دے تمام کرو جا کی یہ کول حضور ایک تلوار ہے ایک ذرہ ہے ذرہ جڑا لوہے دا لباس ہوتا ہے تے حضور ایک اونٹ ہے میرے آقا فرمانے تلوار تیری ضرورت ہے تلوار بھی ہو جدا نام ذوالفقار ہے ذوالفقار کہندے نے جوڑا والی 360 جوڑ لگے ہوئے اس تلوار میں 360 جوڑ لگے تے وزنی اینی سی 10 بندے جسور میں پہلوان اٹھا نہیں سکتے شیر خدا دی تلوار ذوالفقار 360 جوڑ کو کہہ سکتے جی جوڑ کا تو لگے کو ٹوٹی سی نہیں ٹوٹی نہیں سی 360 جوڑ انہوں تاں ساں جے توجہ مزید کرنا دے لذت ایمانی نصیب ہوئے گی مولا علی دی تلوار نو 360 جوڑ تاں لگے ساں بندے دے جسم دے جوڑ کنے ہوں دیں 360 کسی ڈاکٹر میں پوچھ لینا نہیں پتا دے بندے دے جسم دے جوڑ پورے جسم دے وچ جوڑ نے 360 تے ذوالفقار نو بھی 360 جوڑ تھا یہ وجدی دے کسی کافر نو ایک جگہ تے سی پر 360 جوڑ جدا کر کے رکھ دے سی بھائی پینڈا لے ہو تو ساتھ یہ سکارتے بھی حق ادا کرتا ہے علی دی تلوار ذوالفقار حیدری 360 جوڑا والی حضور فرمانے نے علی جی یا نبی اللہ تیری ضرورت ہے تیری ضرورت ہے تیری ضرورت ہے اونٹ تیرا ذریعہ معاش ہے تے ذرہ بیچیا اللہ اور دے دے گا اللہ اور دے دے گا لو جی آخری اختتام میں جا رہا علی پاک اپنی ذرہ لے کے بازار چ بیچن گئے حضرت عثمان غنی نو پتہ چلیا میرا ویر علی زیرہ اس گل کو بیچن چلا کہ شادی دا تمام کرنا ہے یہ پہلے ہی بازار سے نکل کے مہربانی مہربانی پیارے بھائی جان مہربانی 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 اللہ سلامت رکھے لذت گل دی غذائے ہو جاندی ہے اللہ عزت عطا فرمائے توجہ میرے ول کرنا علی پاک نے حضور فرمانے علی زیرہ بیچ دے اللہ اور دے دے گا تلوار تیری ضرورت ہے اونٹنی تیری ذریعہ معاش ہے
علی پاک زیرہ بیچن بازار چ گئے تو عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ پتہ چلیا میرا ویر علی زیرہ اس کو بیچن چلے ہے کہ شادی دا تمام کرنا ہے بازار وچ آ گئے تو دوروں علی بلی کو آواز دے کے کہنے لگے بھائی علی اور کوئی زیرہ ویکھدی ہوئے تے دسی عثمان نو چاہیے اچھا علی پاک دوروں ویکھ کے مسکرا فرمایا ہاں میں اپنی بیچنی قیمت طے ہو گئی زیرہ علی نے عثمان غنی نے بیچ دیتی حضرت عثمان غنی کہنے لگے بھائی بہ جو تو سر پوری جانا ہے کھلو جو بہ جو صبر کرو ذرا انہی گل کیتی لگے اٹھ کے جان گلاں باتاں کیتیاں جا کے کہنے لگے اے لوگ پڑھو تساں مینوں دتی میں خریدی ویچی اے عثمان دی طرفوں شادی دا پہلا تحفہ قبول فرما لو کیڑے بدماش بچے لفنگے جڑے آکڑ ویکھو جی حق کھا گئے مار کے حق کھا گئے باغ کھا گئے فلانی سے کھا گئے اور میں کہ کمینیاں حیاد ناخل ہے حیاد ہے اور جنہوں نے دشمنیاں ہوندی ہیں وہ خوشیاں نہیں جاندے اور ذرا خرید کے تحفہ شادی دا حضرت عثمان تحفہ کرتے پہلا تحفہ دیتا ہوں حضور امام الانبیاء تاجدار مدینہ میرے آقا نے اپنی شہزادی دا نکاح علی نہ پڑھا جا نکاح تو پہلا ہو گیا حضور خطبہ پڑھنے لگے نے میرے آقا نے ایک پانی والا برتن چکی بسترا کھجور دی چھال نہ بھریا ہوئا تکیا اپنی بیٹی نو جہیز دا سامان دیتا نال قرآن پاک دیتا مخدومہ کائنات ملکہ تطہیر میری تقریر دی آخری جملے توجہ میری طرف کرنا پوری تقریر ایک پاسے بھائی تارک صاحب مصطفیٰ دے شہادیاں دا صدقہ تیاڈو تیاڈے ویرہ سمیت اور بھی مجمع جڑا بے اولاد بیٹھا ہے مولا ہے تے گناہگاراں بدکاراں سیاکاراں پر سرے بزم اقرار بھی اظہار بھی پر تیرے محبوب دے گھرانے دی نوکری کرنا پیو اس ویلے میرے میں دعوے نہ کہہ سکنا مولا اس ویلے نوکری کرنا پیا جڑے سن دے نے پہ جڑا کردا پیا انہاں تو اعلی کوئی نہیں ہو سکدا دنیا دے وچ مولا دعا کرنے آ کریم خاندان دے بدلے جڑے بے اولاد نے اولاد عطا فرما دے جنہاں ماواں دیاں گودیاں خالی مولا حسن حسین دا صدقہ امام حسن دی ولادت دا صدقہ امام حسین دی ولادت دا صدقہ انہاں ماواں دیاں گودیاں ہریاں کر دے آؤ حضور امام الانبیاء تاجدار مدینہ نکاح ہو گیا رخصتی ہون لگی حضور فرما دے نے بیٹی حق مہر قلم ہو گیا آخری جملہ تقریر آخری جملہ بھائی حق مہر قلم ہو گیا چپ کر گئی بابا میں ویکھ دی رہنی ہوں ہر ویلے میرے بابا امت دے حق وچ پریشان نہیں دینے امتیو جنہیں جوان کھڑے بزرگوں کو دعا لواں گے تو جوانہ دی آواز تے حق ادا کر کے بندہ بولے گا جنہوں حضور دے کرانے دی بھیک ملتی ہے حضور امام الانبیاء فرمانے نے بیٹی حق مہر کی بابا میں ویکھ دی رہنی ہوں ہمہ ویلے میرے بابا امت دی خاطر پریشان نہیں دے تے بابا تیری شہزادی دا حق مہر ہی ہے اپنے رب کو اپنی امت دی بخشش دا پروانہ لے کے دے دیو مخدومہ دا ہی حق مہر ہے اپنی امت دی بخشش دا پروانہ لے کے دے دیو اپنی امت دی بخشش دا میرے ویر نے میں نے حکم کیتا سی او طائف والا واقعہ ضرور بیان کرنے میں نے یاد آ گیا ہے گلاں بہت ساریاں ہو گئیاں اگر مزاج طبیعت اجازت دیندی ہے تو میں 2 منٹ چ سنا دینا میرا ویر نہ ناراض ہو جائے میرا بولو ذرا دب کے بولو سبحان اللہ حضور امام الانبیاء تاجدار مدینہ جدوں سفر معراج تے جان تو پہلا میرے آقا طائف شہر وچ گئے نے اج بھی مکے دے لوگ گرمی دے جلسے اج بھی جدوں ٹھنڈے اسی جدوں ٹھنڈے گرمیاں جدوں ہوندیاں جون جولائی دی گرمیاں تے نران کغان دا رخ مری ایوبیہ دا رخ کرنے ہو کلام دا رخ کرنے ہو ایویں مکے دے لوگ طائف شہر دا رخ کردے نے آ سن حضور امام الانبیاء نے ویکھیا اس شہر تے جا کے دین دی تبلیغ کرنے ہو ایک غلام نوں نال لیے طائف دے 3 سردار نے سچے بھرا انہاں نوں جا کے میرے نبی ملے فرمایا او دا نام جپو او دے دین دی تبلیغ کرنے واسطے اسی اتنا لمبا سفر کر کے آئے ہوں حالات بڑے نازک مکے دے کافر بڑا تنگ گرا میرے نبی دا کیتا حضور طائف شہر وچ پہنچے میرے آگے جدوں پہنچے تیناں بھراواں مکے طائف دے 3 سردار سکے بھرا حضور وکھرے وکھرے ملے فرمایا آجو میرے دامن وچ آجو خود لین آئے ہیں پیغام نہیں بھیجیا خود لینا آجو ایک کہنے لگا اچھا اگر اللہ نے تینوں نبی بنا کے بھیجے ہے تو پھر تیری شان اچھی ہے تنزن کہنے لگا میں ماڑا ماں تیرے نہ گل نہیں کر سکتا حضور امام الانبیاء دے دل ٹوٹیا دوجے پر آکو لگے فرمایا تو ہی باز آ جا
तू ही साडे दीन विच आ जाओ। कहने लगा अच्छा अल्लाह नूं तेरे तो सिवा और कोई नबी बनाने वास्ते नहीं लभा। मेरे नबी दा दिल तोड़िया। हजूर तीसरे भरा कोल गए। मेरे आका फरमांदे ने तेरे दो भरावां ते कोई अच्छा सलूक नहीं कीता, तू ही आ जा साडे दामन विच। कहने लगा अच्छा जे तू अल्लाह दे नबी बन के आए तो मैं इस गुस्से विच काबे दा गिलाफ फाड़ दियां। बड़ी बेदबी कीती, गुस्ताखी कीती। हाय मेहमान नवाजी करन दी बजाय इतना अजीम मेहमान ताइफ शहर च आ रहा, मेहमान नवाजी करन दी बजाय उल्टा दिल तोड़िया। हजूर दी बेदबी कीती, गुस्ताखी कीती। अज तेरे ते मेरे नबी इमाम अल-अंबिया फरमांदे ने ताइफ वालिओ ओ जेड़ा सलूक कीता जे इस सलूक दी खबर किसी और नूं ना दे आ जे। मक्के वाले ते बड़े जुल्म सितम दे पहाड़ तोड़ देने पे उन्हां इत्थी गल नहीं रखी। उन्हां ताइफ दे कुंडियां नूं बुलाया। उन्हें कहा इधर आओ तेन पैसे रुपए दौलत देंगे, अपन झोलियां पत्थर ना भरो, झोलियां पत्थर ना भर। कह लगे हुण की करना है? कह लगे जो परौने मक्कियों आए ने इन्हां दे पैरां ते निशान बन के मारो, पत्थर मारो। अस्तगफिरुल्लाह नौज़ बिल्लाह। ठंडे इलाका ठंडा इलाका होवे ना बंदे नूं जख्म आए सट लगे तो उहदियां टेसां बहुतियां उठदियां। मेरे हजूर इमाम अल-अंबिया वापस जान लगे ने। ताइफ दे गुंडियां जालमा बदमाशा बेहयावा हजूर दे कदमां ते निशाने रख के पत्थर मारे ने। जिधरों पत्थर ज्यादा होंदे ने गुलाम उधर हो जांदे। हजूर फरमाने ने गुलाम तू उधर क्यों मेहनत कीती? या नबी अल्लाह हजूर मेरी एक जान है, अगर हजारां जाना भी हो तो तेरे कदमां तू कुर्बान कर दिया। ए मदीने दे लाड़े आओ या रसूल अल्लाह पत्थर मैनू ज्यादा होण। हजूर इमाम अल-अंबिया दे पैर जख्मी हो गए, खून चल जाए पिया। मेरे आका दे नलैन खून खून पर गए, खून जम गया। जख्मी हालत में हजूर उतबा शोबा दा बाग अंगूरा वाला अल्लाह ने गुनाहगार नूं उस मस्जिद दी ज़ियारत दा मौका दिता जिस मस्जिद विच मस्जिद नबवी ओदा नाम है। हजूर ताइफ शहर विच जख्मी हालत में हजूर उत्थे बैठ गए। हजूर नाल रोन लग पे। एक परदेसी वतनी भी हो गई, एक पिछे बच्चियां ते जुल्म भी लोग करते हो। हजूर दी शरादियां खाना पकाना तो उन्हां जालिमां गंदियां ओजड़ियां उठा उठा के उन्हां तों फेंकनियां, खाने च सुट्टनियां ते हजूर चुप करके कोई जवाब ना देना। इहो जे हालात विच हजूर परेशान जदों वेखे ना ते अल्लाह अकबर कबीर। तवज्जो मेरे वल करना जरा। मेरे हजूर नबी करीम रोन लग पे। अर्ज करदे ने मौला आफियत मैनू भी अच्छी लगदी, मेरा भी दिल करदा मैं भी अपने बच्चों च बवां, पर मेरे करीम खालिक जे तू मेरे ते राजी है तो मैनू इन्हां जख्मां दी कोई परवाह नहीं, दी कोई परवाह नहीं, मैनू इन्हां तकलीफां दी कोई परवाह नहीं। अगर तू मेरे ते राजी हो हजूर जख्मी हालत में बैठे ने। उधर जबरील हाजिर हो गए। या नबी अल्लाह अज मैं कल्ला नहीं आया, अज जबरील भी तड़प के नबी दी मौत दे कदमां च बैठे ने। यकीनन मेरा दिल कहंदे जबरील भी तड़प दे होणगे। या रसूल अल्लाह अल्लाह ने एक फरिश्ता भेजे है, ये फरिश्ते का नाम मलकुल जब्बाल है, एदी पहाड़ां ते ड्यूटी है। या नबी अल्लाह हजूर दो गल्लां पूछन आया, सिर्फ दो गल्लां, बहुतियां गल्लां नहीं अज करेगा। मेरे आका फरमांदे जबरील केड़ियां गल्लां? हजूर ये दो गल्लां चाहंदा है। की चाहंदे हो? इस बस्ती नूं उठा के बुलंदी ते जाके उल्टा करके सुट देवे, ये चाहंदे हो? या बहुत बड़ा पहाड़ उठा के इस बस्ती उत्ते सुट देवे, ये चाहंदे हो? हजूर फरमांदे जबरील चुप कर जा, ना मैं ए चाहना वा ना मैं ए चाहना वा। बोलो नबी ने खुल के अजीम की गल सुन के तड़प के बोलो ना सुभान अल्लाह। हजूर फरमाने जबरील ने मैं चाहना मैं चाहना। और ये आखिरी जुमला तकरीर दा मलकुल जब्बाल कह लगा या रसूल अल्लाह जिवें सुनदे हुंदे सा अज वेख भी लिया, जिवें सुनदे हुंदे सा या रसूल अल्लाह अज वेख भी लिया। हजूर फरमांदे ने की सुनदे सो? या रसूल अल्लाह अल्लाह फरमांदा हुंदा सी मेरा महबूब एडा करीम है, एडा करीम है, एडा करीम है, वो ते दुश्मनां ते भी अपनी रहमत अपने कमाल अपनी रहमत अपने कमाल फरमांदा। या रसूल अल्लाह अगे सुनदे हुंदे सा ते अज अपनी अखां नाल तेरे कमाल हुस्न खुलक दे कमाल वेख लेने। ए वरीदा कहनागा तेरे खुलक को हक ने अजीम कहा, तेरी खिलक को हक ने जमील किया, कोई तुझसा हुआ है ना होगा शाह, तेरे खालिक हुस्न अदा की कसम। वो फरिश्ता कहता या रसूल अल्लाह ना तुझ जैसा वेखे आए और ना तेरे इखलाक जैसा किसी का इखलाक वेखे आए। मेरा करीम खालिक मुस्तफा दी करीमी दे सदके इस महफिल च आना बैठना सजाना और जिस मोहब्बत में तुसा सुने है ना
کعبے دے رب دی قسم سفر دی تھکاوٹ بھی اتر گئی مینوں نیند میری کافی دن تو پوری نہیں ہوئی میں دس رہا صاحب جنی دیر سانوں بٹھایا جی اینی دیر میں کو 2 گھنٹے نیند بھی پوری کر لینی سی لیکن ممبر رسول تے بیٹھ کے غلط بیانی کرنا والا بندہ نہیں ہوندا انسان نہیں ہوندا تہاڈی جس لگن نہ محبت نہ تساں سنیا میں تہاڈا فدا ہو گیا تہاڈا عاشق ہو گیا کہہ سکتے ہو اللہ کریم تانوں عزت عطا فرمائے اس پنڈ دے دو جگ دے مکینہ مکانہ دا والی مہربانی میرے ویر نے کہہ کے پڑھایا نا کہ انہوں تساں کنجوسی نہیں کرنی تو جگ دے مکینہ مکانہ دا والی اور رب دی سے سب دیاں جانا دا والی یہ جان دے والی نہیں میرے آقا بولے نا یا سبحان اللہ تو جگ دے مکینہ مکانہ دا والی رب دی سے سب دیاں جانا دا والی ستے زمینہ سمانہ دا والی روزے نیازہ نمازہ دا وارث نمازاں نیازاں دا وارث وہ ست زمین آسماناں دا والی صدا دے نبی نو تو مشکل دے ویلے صدا دے نبی نو تو مشکل دے ویلے جدا کیتا ہے مشکل ویلے میرے نبی پہنچن گے ایک جملے دے بولے گا صدا دے نبی نو تو مشکل دے ویلے صدا دے نبی نو تو مشکل دے ویلے کرے مدد تیری جہانہ دا والی آخر دعوانا الحمدللہ رب العالمین